ہن اتوں پھڑن والا آسرا، اتے ہے نہیں بالے دا آسرا۔ ماڑی سٹ مار لو۔ اوئے آہ بالے دا آسرا دیو ایس پاسے۔ دنے، دنے بھائی، دنے۔ بس۔ ہاں جی، ایہہ آ لے، ہور۔ شاباش۔ ہن بہو گئی۔ ایہہ آ لے، اوئے آ لے، بہہ گئی یار، آ لے۔ اوئے آہ نہیں بیٹھیا کنارا۔ ہاں، بہہ جوگا، بہہ جوگا۔ آ بہہ گئی، واہ، بہہ گیا۔ واہ۔ بس۔ زور لوا لوا کے تھاں کڈھ دتی ساڈی اوہدے نے۔ ہاں جی، لمبی، ایس ٹائم تسیں دیکھ رہے ہو جی، اودھر لمبی دھواں جانا۔ میں چوبے چ بیٹھیا، ایہہ آر پار ہو گیا جی چھید۔ اچھا جی۔ آہ ٹوہا پٹ کے، ہاں۔ ایہہ میری بانہہ جنا ڈونگھا ہونا تھلے۔ ہاں، 2 فٹ ہو جانا اے۔ ایہہ 2 فٹ، ایہہ ڈونگھا ای کڈھ کے، ہاں۔ فیر ایہنوں اودوں کھٹنا شروع کرنا۔ چارا ول جانا۔ ہاں۔ ڈونگھا۔ ایہہ سواہ کڈھن واسطے۔ ایہہ کھٹ کھٹ کے ایس سریے کول لے آنا۔ ہاں۔ اوہ اوتھوں کھٹنا شروع کرنا، ایتھے لے آنا۔ ایتھے لے آنا۔ تاں چوبا چلنا۔ تاں چوبا۔ ایہہ جیہڑا جھوکے دا منہ ہونا نا، اوہ ایتھے کو ہونا، ایس تھاں تے۔ ہاں، تے میں کر جھوکا ایتھوں آنا نا، تے اوہ اگ ایتھے بل جایا کرنی، سواہ ہیٹھ چل جایا کرنی۔ سواہ ایتھوں تھلے ڈگ جانی۔ جے ایہہ چارنا نہ ہووے، تاں سواہ نال چوبا بھر جے اک پت جی۔ اگلے پاسے جی جتھے کوئی ہے سی نا مورھی موری، اوہ چ اسیں روں دے لئی۔ گل ایہہ آ نا بئی گنڈ ایہہ پرانا لبھیا۔ جے ہن نواں بنائیے، بنا تاں ایتھے دین گے، پر اوہ ٹائم بہت لگ جانا۔ اسیں کہندے آں بئی کیہڑا ٹائم ہووے، ساڈا چوبا چل جائے، نیانیاں نوں وی چاء چڑھیا آ تے ساڈے بابیاں نوں وی چاء چڑھیا ہے۔ السلام علیکم۔ سیانے کہندے بئی ساور دا گرجیا تے برش دا بولیا برتھا نہیں جاندا۔ بئی جیہڑا ساور دا گرجیا، بئی جیہڑا سویرے سویرے بدل آ کے گرجے نا، بئی اوہ خالی نہیں مڑدا۔ گل ایہدے چ ہور آ، گل بدل دی نہیں۔ بئی جیہڑا بندہ تڑکے اٹھ کے آپدے کم نوں لگے، جیہڑا تڑکے اٹھ پوے، رب اوہنوں روزی ضرور دیندا، اوہدے کم سدھے ضرور ہوندے، کسے نہ کسے پاسے گل لگ ضرور جاندی آ۔ تیرا کم آ بئی تڑکے اٹھ جاویں توں۔ تے برش دا بولیا بئی برتھا نہیں جاندا، بئی جیہڑا کوئی بندہ، سیانا بندہ گل کرے تاں اوہ بے بران نہیں جاندی، اوہ گل دے وچ گل ہوندی آ۔ تے اگوں جے بندے نے غور کیتی ہووے تاں۔ تہانوں پتہ بئی اسیں کل جیویں چوبا شروع کیتا، سانوں شام ہو گئی سی، اسیں تڑکے اٹھ کے نا تے دوئے کم نبیڑ کے تے اپنا ٹائم نال اسیں چوبے تے آ گئے آں تے آ کے ہن اپنا اوتھوں ای کم شروع کرتا جتھوں چھڈیا سی۔ چوبا اسیں بنا لیا، جنا ڈونگھا کرنا سی اونا کر لیا۔ تے ہن بابا منتی کر رہیا۔ بابا کاہدی منتی کر رہیا؟ بابا ماڑا جیہا اینوں ہوئیں۔ منتی کر رہیا جی، درمیان وچ بوہا بنانا اے، بالن لاون والا۔ بوہے بنن لگے آ جی۔ تے درمیان وچ لومبی آنی جیہڑی دھواں کڈھنا۔ ایہہ وچالے جی، ایس پاسے بوہا بننا تے ایس پاسے لومبی، پر گل ایہہ آ کہ چوبے دا وچالا ہووے۔ ایہہ وچالے چ آ رہیا۔ بئی ایہہ سوٹی گبھے رکھی ہوئی اے؟ گبھے رکھی۔ مِنی اے؟ مِن کے۔ اچھا، ٹھیک اے۔ ہاں، ایہہ مِن کے دوویں بوہے برابر سدھے کڈھنے اک دوئے نوں۔ ہاں، ہاں۔ ایدھرلا بوہا تے ایدھرلا، ایہہ سدھے کڈھنے نیں۔ ایہہ تاں مِنیا میں۔ اچھا، ٹھیک اے۔ ہاں۔ فرق آ جاندا۔ دیکھ نا، جیہڑا جھوکا سٹنا، اوہ جھوکا وچالے جا کے گبھے ڈگے، پورے نوں سیک برو برابر لگے۔ نہیں، اوہدا جیہڑا لومبی جتھوں سیک باہر نکلنا، مطلب۔ اوہنے برو برابر دھواں کھچنا۔ ایدھروں ساہ لینا، اچھا۔ چوبے نے ساہ لے کے تے فیر توں اودھروں اوہنے دھواں چھڈنا۔ صحیح۔ تے دھواں تاں ہی اوہ ساہ برابر تے آؤگا، اکٹھا کر کے فیر ہی دھواں باہر لے جاؤگا۔ صحیح اے۔ جیہڑا پٹھا ہوندا، پٹھے دے وچالے نہیں اوہ لائی ہوندی چمنی؟ وچالے نہیں لائی ہوندی؟ اوہ پاسے تے کیوں نہیں لاندے؟ نہیں، نہیں، اوہ پٹھے والیاں نوں پچھ نا۔ سانوں تاں توں پچھ لیا بئی لومبی وچالے۔ میں گل کردا، تھاں تھاں تے پٹھے لگے آ، پر اوتھے جرأت نہیں ہوئی کسے دی پچھن دی۔ سانوں آ کے بندے پچھدے بئی لومبی وچالے کیوں رکھدے؟ پر آہ گل آ۔ میں تاں لگدا دیکھ لیا نا، فیر پچھ لیا سی۔ چلو، اوہ تاں کوئی نہیں۔ نہیں، نہیں، پچھو، پچھن دا ڈر کوئی نہیں، نالے ویکھو، نالے پچھو۔ ہاں، پچھو۔ ہائے، آہ گل آ۔ کدے کسے ٹائم کسے نوں دسنا وی پے جاندا اے۔ ہاں۔ کسے دیکھو تے پچھو نہیں، صرف ایپریشیئیٹ وی کرو نے، کڈی محنت نال کڈا سوہنا بنایا اے۔ ہاں جی۔ نہیں جی، ہجے تاں، نہیں، نہیں، ہجے تاں کچھ وی نہیں۔ ہجے تاں تہانوں اسیں بنا کے دکھاواں گے۔ ہجے تاں تھوڑا پچھے ہویا میرے خیال اتھوں۔ نہیں، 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 ایتھے توں ٹریکٹر لے جا چاہے۔ اچھا۔ جیہڑا کم کریا نا جی، اوہ پورا اوہ پائیدار کریا۔ صحیح۔ ہاں جی۔ ایدھر آ کے دکھایو جی، ایدھروں ہن لومبی دی اوہ لائن کھچی گئی۔ ایہہ ایداں جداں بابا لشکر نے ڈرائنگ پڑھی ہوندی اے۔ نہیں، نہیں، پوری، پوری جی، پوری۔ یا جداں کتے پروفیسر پڑھاندا رہیا اے ڈرائنگ۔ ہاں۔ لکیر کھچدا کھرپے نال تے ایداں معلوم ہوندا بئی جیویں پھوٹا رکھ کے کسے نے کھچی۔ نہیں، کم بڑا صفائی نال کریا۔ گل کر۔ ڈگن نہیں دتی مٹی، ہاں۔ ہاں۔ ایہدے وچ دو انگلاں دا فرق پے جاوے نا بوہیاں چ، ہاں۔ تے کم خراب ہو جاندا۔ ہاں۔ میں ایہی تے میرا سوال سی جیہڑا رکھ کے پورا ڈنڈے نال۔ جیہڑا اوہ دس رہیا، ہن سن لے۔ جیہڑا آہ کم میں کیتا نا آہ، ہاں جی۔ ایہہ رمبے نال گھڑ گھڑ کے کیتا۔ ایہہ کہی دے ٹپے نیں بئی مار مار کے سٹی جاؤ۔ گل کر۔ ایہہ گھڑائی کر کے، گھڑائی کر کے پہلے میں رسی من کے، کلی پور کے ایہدی پوری پیمائش کیتی۔ صحیح۔ ہاں۔ آئی سمجھ؟ فیر ایہنوں کہیاں نال کھٹیا، ایہہ چار چفیرے توں میں تن واری گھڑ کے لیاندا، ہن پورا ہویا۔ اچھا جی، ایہدا منہ سوڑا، اتوں منہ سوڑا ایہدا تے ہیٹھوں ٹھلا ایہہ۔ ہیٹھ کھلا کیتا۔ جداں بھانڈا نہیں ہوندا یار، ہوندی پتیلی ہوندی جداں، پتیلی والا حساب آ۔ ہیٹھ کھلا کیتا۔ ایہدا کھلا، بئی جھوکا لا لا کے سواہ اکٹھی ہونی اے نا، تھاں کھلی ہووے۔ اتے منہ ایداں بئی جیہڑا اسیں رکھنا نا کڑاہا، عین اوہدے گبھے اوہنوں سیک لگے۔ گبھے، ایتھوں سیک لگنا گبھے چوں۔ گبھے چوں بئی جتھے ہے نا پت، اوتھوں سیک لگے بئی کنارے نہ سڑن۔ دیکھ نا بئی اینی کو گل چ ایڈی سائنس آ۔ ہن اسیں بوہے کڈھ لئیے، فیر گل کریے۔ کر لو جیہڑی ہن کرنی، باقی بوہے کڈھ کے کر لیندے۔ میں کہندا فیر ایداں گلاں ای بچنیاں شام تک، کل وی آپاں نوں گلاں ای۔ میں تاں آپدا کم کردا پیا۔ کرو جی، کرو۔ ہاں، تسیں اسیں کردے آں تھوڑا کر۔ تسیں اپنا کرو، میں اپنا کراں۔ ٹھیک، رمبا دیو جی۔ تسیں اپنا کرو، میں اپنا کراں۔ اوہ دوآ رمبا کدھر گئی رمبی؟ چاچے کول۔ دوسری رمبی چاچا۔ ہاں۔ اک ہور وی ہے۔ آ چلدی فلم؟ ایدھر آئیں۔ آ جھوکے واسطے تھامن لگی۔ نہیں، ادھی لمی لائن کاہدے واسطے لا رہے ہو؟ یار، جھوکے واسطے لا رہے۔ بئی ادھی لمبی ایہہ کی کرنا؟ ایہنوں ڈونگھا کرنا آپاں۔ ایہنوں ڈونگھا کرنا اے، ایتھے بندے باہنا اے، بندہ بوہے توں پچھاں ہووے۔ بوہے نوں سامھا بوہا بندہ بہوے نا، تے اگ نے اوہنوں ساڑ دینا۔ صحیح۔ ساری دیہاڑی باہنا ہوندا اے، بوہے نوں سامھا بندہ نہ ہووے، بوہے توں پاسے تے بوہا بندہ ہووے۔ صحیح۔ ہاں۔ بندہ بوہے توں پاسے ہووے۔ ایہہ ساری چیز، ایہہ وی ایتھوں ای پٹینی اے جگہ، ہے نا؟ ہاں، آ میرے تے پیر تائیں پٹینی۔ تے تینوں کاہلی تاں نہیں کتے کوئی جانا؟ نہیں، کوئی نہیں۔ ہاں، تے فیر توں دیکھ لے، ایتھے سارا کجھ تیرے سامنے۔ جے تاں ٹائم تھوڑا، تے فیر توں اک واری تینوں دس دینے، کم اسیں بعد چ کر لاں گے۔ چیز نال نال ای پچھنی چاہیدی اے۔ ہاں، نال نال میں تاں کہیا بئی آخری تاریخ آ بئی۔ نہیں، آ تاریخ آخری آ۔ ہاں بئی ہن اسیں کر کے جانا، تینوں دکھانا سارا۔ لے، آ جھوکا بنن لگیا۔ توں یار بابے دی کمال دیکھ یار، ایدھروں آ کے کسے پاسوں لکیر دکھا دیویں نا اک واری۔ ہیں؟ ہیٹھاں بہہ کے چالے دکھا دے، لکیر دکھا دے۔ کیسی گل اے یار۔ لے بئی عامر، کہی پھڑ لا۔ ہاں جی۔ جیہڑی آہ لکیر اے، اس توں ایدے ای درانا، ایدے نال بچ جاوے مٹی، میں آپے سدھی کر لیساں۔ نہیں، میں کناری ایہنوں بنھ دواں نا۔ ہاں۔ کنارے بنھ دیندے بھائی۔ فیر اوہ ٹپے نال مٹی نا، ہاں، پٹیندی نہیں، موٹی موٹی میں بنھ دینا۔ ہاں؟ لو جی، ساڈا نا کی ہوندا جیہڑا وڈا کاریگر ہوندا؟ انجینئر۔ انجینئر آ گیا۔ ایہہ ساڈا لوہار آ، بابا لوہار۔ اوتھے چل، میں آنا۔ ہاں، ہن کی دسنا؟ ساڈے کول جی آ گئے، ساڈے وڈے صاحب آ گئے۔ ہاں جی۔ ساڈا بابا لوہار آ۔ تے تہانوں پتہ ویلنے جیہڑے آ نا، تے اوہ جدوں تک لوہار اپنے ہتھ نہ لاوے، اودوں تک گل نہیں بندی۔ گل نہیں بندی۔ تے آؤ دیکھو، تہانوں دکھائیے اوہدیاں، اوہ لتاں بنوان گئے۔ ہاں، لتاں میں ہی چڑھوا کے آیا۔ اچھا۔ ہور، تاں ہی اوتھے ادھا گھنٹہ۔ تے کی گل، دیر کیوں ہو گئی، کی گل کر؟ سویر ٹائم نا ٹوکے ٹاکیاں والے، داتیاں والے بہت ہوندے آ۔ اچھا۔ اوہ فیر جدے پٹھے لے کے آؤندے، جدے کہندے ٹوکے چ، اوہ فیر اس وار 1-2 گھنٹے لاؤنے پیندے۔ کوئی گل نہیں، فیر کی۔ ہاں۔ نالے فیر ایہہ کم تاں جیہڑا فیر تسلی دا ہوندا۔ ہیں؟ السلام علیکم جی۔ نہیں، لتاں اوہ چرا لئیاں، کہندا آ گئیاں۔ لتاں آ گئیاں، چھ کھڈارے چرا کے آ رہے۔ اچھا، ہن اسیں آپدے حساب نال نشان لایا سیگا۔ ہاں جی۔ تینوں رکھ کے دکھا دئیے۔ کلیاں کلیاں لتاں نال۔ آہو۔ ہاں، تسیں اکٹھیاں چیریاں؟ اسیں تاں اکٹھے ٹوئے کڈھ دیندے۔ چلو، کلیاں کلیاں وی ٹھیک آ۔ اکٹھے کہی نال کڈھ لئیے؟ ہاں، نہیں، اکٹھیاں وی ٹھیک آ، کوئی رولا ای نہیں۔ اچھا۔ ہاں۔ میں کہیا تینوں رکھ کے دکھائیے اک واری۔ آہو، رکھنا کی اے؟ نہیں، پر رہن دے رکھنا۔ نہیں، ساڈا گویڑ غلط نہ ہووے، گنے لاؤن والا پاسا کدھر آ رہیا۔ اچھا، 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 گنے لاؤن والا۔ چوبا کدھر آ؟ چوبا تاں اوہ۔ بابے گنے لاؤن سدھا منہ ہو گیا۔ جداں پیا ایداں ای آ جانا ایتھے۔ نہیں، اسیں ایتھے فیر اسیں گنے ایتھے رکھنا، جتھے گوگڑاں پئیاں جی۔ اک منٹ، اک منٹ، تھلے جا۔ ایتھے۔ اسیں ایتھے فٹ کرنا۔ چلو ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، فیر وی منہ سدھا ای آ ویلنے۔ آ دیکھیں۔ ہاں ٹھیک آ، ایتھوں سدھا ویلنے آ۔ نہیں، میں کہیا بئی آہ تھاں ایدھر کھلی اے۔ تھاں گنے نوں بتھیری آ۔ گنے ای آؤنے آ، کیہڑا ایتھے بہہ جانا۔ کیہڑا بلد چلنے آ؟ آہو۔ ایتھے بہہ گیا گنے نوں، آہ گنے سدھے۔ ہاں، بس ایہہ سدھا منہ آ، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا؟ بالکل ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایدھر ٹریکٹر ایدھر آ جاؤ۔ ہاں، ٹریکٹر تاں ایدھر آؤنا۔ تے اوہ پیپا لیاندا؟ پیپے میلے نیں جی۔ پیپے دو لاؤ نا۔ اوہ سانوں اوہ بنا دے، اوہدے پیپے دوواں دا بننا پڑچھا۔ دو پیپے ہونے چاہیدے آ۔ اوہ تاں بناؤنے نا اسیں روہ والے۔ پرنالا جیہا۔ سانوں پرنالا بنا کے۔ اوہ پیپے دا بن جائے اک۔ پیپے دا پرنالا۔ اک پیپے دا بن۔ چاچا بوٹا زندہ باد۔ لے۔ ہائے ہائے۔ ہاں، میں چروا کے چاچا، ایہہ لے کے آیا اپنا۔ لے بئی چاچا بوٹا لتاں چرا کے لیایا اودھروں ویلنے دیاں۔ تے لے واہ بئی واہ۔ ولدار چروا کے لیایا بس، ٹاہلی دیاں ویلنا ہلے نہ۔ ہاں، تھوڑا جیہا ول رکھ کے لیایا۔ دیکھو جی، آہ جیہڑی بندی آ نا، ایہہ پیر بن رہے آ، ویلنے دے لتاں بن رہیاں۔ ایہدے چ آہ کُب بنیا ہے۔ دو لتاں جدوں ایداں کُب والیاں، آہ۔ نہیں، اوہنوں پورا کرنا، اوہ چھوٹا وا۔ آہ دو لتاں جدوں ایداں اک دوجے نوں دھک کے ایداں کسیاں جانیاں نا، ہاں جی، ہاں جی۔ تے اوہ فیر قابو ہو جاندا۔ ہاں۔ آہ کاریگری اے۔ ایہہ اتوں متھے جوڑ نا، ہاں، ہاں۔ ایہہ تھلیوں چوڑیاں۔ آہ دیکھو۔ ایداں۔ ایتھے۔ ہاں۔ یار، لتاں وی دیکھ لے۔ ایتھوں آہ دیکھ، اینا کھلار ہونا۔ ایداں، اینا کھلار۔ ایداں جوڑ دے۔ ہاں، اینا کھلار ہونا تھلیوں ایہناں دا۔ کاریگری اے۔ ایہہ حساب لاؤنا ہن تسیں۔ ہاں، دھک۔ کھلا کر کے مار لو، کوئی ایسا رولا نہیں، کھلا مار لو ذرا۔ اوہ تاں فیر گڈیا جانا نا۔ اج اسیں ٹویا کڈھن نوں رکھیا ہے، کسے ٹائم بہتا ڈونگھا کڈھنا پوے۔ ایہنوں بوکی سددے کی، بوکی برما۔ اوہ ہو گیا پورا پرلا؟ کیوں، ایسے نال ہی کر لینا سی، اوہدے نال کی۔ ایہہ نا جی، بعضے کم ہوندے آ کہ جیہڑا اصل بندہ ہووے نا، نہ ہووے، تاں اوہ توں بغیر سردا نہیں۔ ویلنا لانا ہووے، گیئر لانا ہووے، ٹوکا مشین لانی ہووے، ہاں جی۔ جے تہاڈے کول لوہار نہیں نا ہے، لوہار تہاڈے کول نہیں ہے، تسیں کاسے دے نہیں۔ بالکل ایسے طرح جی۔ ہاں جی، ایہہ کم جی ساڈے جیہڑے سیانے لوہار آ نا، اوہناں دا کم آ وی اوہدا دیکھنا وی برو برابر لگیا۔ ایہہ ویلنے دی کی کاریگری؟ ویلنے دی کاریگری اے، دیکھو ہن آپاں صفائی کیتی ایہدی، صفائی کر کے لاواں گے، دھوواں گے، چلاواں گے، روہ کڈھاں گے، روہ نکلوگا، فیر گڑ بناواں گے۔ ایہہ کاریگری؟ ہاں، ہور ایہہ کاریگری۔ میں پچھدا وی لان دی کاریگری کی؟ لان دی کاریگری آ برمے آ دیکھ تاں، برمے نال ٹوئے کڈھنے، ٹوئے کڈھ کے فیر گوگڑاں فٹ کرنیاں وچ، گوگڑاں فٹ کر کے فیر اتلا دھکڑ کرنا فٹ، فیر اتوں چکلی فٹ کرنی آ، فیر پولی لاؤنی آ، پولی لا کے فیر مطلب چالو ہونا۔ لیول the کی فرق ہوندا؟ لیول دے وچ رس جیہڑا مطلب پرنالے ول نوں آوے۔ ہن جے رس ہی، جے توں ایدھرلا پاسا اچا کر دیویں، ہاں۔ رس مونہہ ول آوے ہی نہ، اودھر رڑھدا رہوے، آہ فرق ہوندا۔ آٹومیٹک وی ہوندا جی، کوئی ماڑا جیہا فیر رکھنا وی پیندا۔ جیہڑا جی، ہاں جی۔ لاندے سی ڈھگیاں والا ویلنا، ہاں جی۔ اوہدے تے ایہدے چ موٹا جیہا فرق کی اے؟ کوئی فرق وی نہیں ہیگا جی۔ اوہ چ ڈھگے جڑدے، چ ٹریکٹر۔ اوہ ڈھگے جڑدے، ٹریکٹر جڑدا، فرق ایہدے وچ کاہدا رہ گیا؟ ایہہ سویر دا میں ایہہ لبھ رہیا سی۔ اچھا۔ اوہ میں پچھدا وی لان لون چ فرق کی اے ایہدے چ؟ لان دے وچ کوئی فرق وی نہیں ہیگا۔ اچھا، بس ایہی مین چیز آ بس۔ تے جیہڑا ہے اپنا ایہہ گیئر لاندے سیگے، ہاں جی۔ ڈھگیاں والا، ہاں جی۔ اوہ وی پیر اوہدے وی ایداں ہی؟ ہاں، اوہدا اوہ سیمنٹ دا فرش بنھدے سی۔ اوہدا فرش بنھدے سی؟ سیمنٹ دا فرش بنھدے سی، وچ قابلے رکھدے سی۔ تہانوں چیتے ہی ہونا جی۔ قابلے دے اُتے سٹینڈ رکھدے سی۔ ہاں، گیئر جدوں پٹدے سی نا، اوہدا ہیٹھاں بنھیا ہوندا سی تھڑا۔ تھڑا بنھیا۔ بندے بندے جنا ہیٹھاں تھڑا بنھیا ہوندا سیگا۔ 3-4 فٹ ڈونگھا ہوندا سی۔ ہاں، 400-500 اٹ لگدی سی۔ چار قابلے رکھے ہوندے سی، چار قابلے۔ فیر اُتے سٹینڈ رکھنا۔ ہاں، پیٹر وی ایداں رکھدے۔ سٹینڈ دے اُتے فیر جوڑنا۔ پیٹر وی ایداں رکھیا۔ پیٹر وی ایداں ہی رکھ ہوندا۔ جیہڑی ٹوکا مشین اے، ہاں جی۔ اوہدے ہیٹھاں، اوہدے وی ہیٹھاں پیر پور دے؟ اوہدے ہیٹھاں وی مطلب تھڑا بنھ سکدا بندہ۔ ہاں، اوہدے وی نٹ لا لو۔ بالکل، ہاں۔ ایہہ ویلنا جیہڑا اسیں لیاندا ٹریکٹر والا، ہاں جی۔ ایہہ تسیں اگے کدی لایا؟ لایا اسیں، اوہ دوآ حصے لایا۔ ایہدا تاں وچ پھسیا سی نا چکلی۔ ہاں، ہاں۔ میں کہیا خبرے چکلی کیویں نکلو۔ اچھا، ساڈے کول۔ اسیں تاں جی ایہنوں لیا کے تتا کر کے نا، ہاں جی۔ بڑا کھپے آں۔ ہاں۔ ایہہ وچوں گاگڑ ایہدے نکلی نہیں ہیگی۔ اوہی تاں میں گل کردا۔ تے ایہہ جے نہ کڈھیے، ضروری تاں نہیں کڈھنی؟ ضروری وی کوئی نہیں، کڈھنی وی پیندی، فیر سوکھا سوکھا مال پے جاندا۔ نہیں، ہن اسیں اینے بندے آں۔ ہاں۔ نہیں، پے تاں جاؤگا۔ تسیں سانوں صرف دسنا وی ایداں کر لو، کری اسیں جانا۔ ٹھیک ہو گیا۔ ہیں جی؟ ٹھیک ہو گیا۔ تہاڈے سیانے بندے دی تاں کھلون دی برکت بڑی۔ بالکل، بالکل، آمین۔ تسیں اپنی زندگی چ کنے ویلنے لا تے، گن کے دسو۔ ویلنے ہزاراں ہی ویلنے لائے اپنی عمر دے وچ، جدوں ڈھگیاں تے چلدے سی۔ اچھا۔ پیٹراں والے ہے نہیں سی اودوں۔ اودوں ڈھگیاں تے چلدے سیگے۔ جے کوئی پرزہ تہانوں آپ نوں بنانا پے جے، بنا لیندے سی؟ ایہہ جی ہن ساڈا والد دسدا سیگا، اک گوگڑ دے وچ دوواں چھیک کوئی نہیں سی آئے کسے زمانے چ۔ ہاں۔ تیل والے۔ اچھا۔ اوہ کہندا فیر اسیں 6 دناں چ اک گوگڑ چ کڈھیا۔ پہلاں ادھی انچی دا برما بنایا، فیر انچی دا بنایا، فیر سوا دا بنایا، فیر ڈیڑھ دا بنایا، اخیر تے جا کے 4 دا بنایا۔ آہ گوگڑ دے وچ آہ تیل والا چھید ہوندا۔ ہاں۔ ایہہ ہے نہیں سی۔ ایہہ ہے نہیں سی۔ اوہ بنانا بھل گئے۔ بس جو وی بنیا۔ فیر ایہہ تسیں آپ کڈھیا؟ نہیں جی، بوڑھے ساڈے نے، اوہ تاں بوڑھے دے زمانے دی گل۔ کنے دناں چ کڈھیا اوہنے؟ 6 دناں چ اک چھیک۔ بلے۔ دو بندے دبن والے، دو بندے، اک بندہ پھیرنے والا۔ واہ۔ لوہے نوں وڈھنا سوکھا پھردا نا۔ ہیں؟ اوہ پچھدے۔ آہ ڈبیاں نویاں چھید ایداں نکلدا سی۔ ہاں۔ برمے۔ آہ ڈبیاں نویاں پینیاں۔ ڈبیاں کتھوں لبھن گیاں؟ ڈبیاں کجوانی شاید لوہے والی دکان توں لبھنیاں۔ آہ ڈبیاں جی سانوں لیانیاں۔ آہ لکڑ دیاں ڈبیاں۔ نہیں، لکڑ دیاں۔ لکڑ دیاں ہوندیاں وچ۔ لکڑ آ، سائیڈ بھری ہوئی ایہدی۔ ہاں، پوری ختم ہوئی ہوئی۔ آہ سائیڈ۔ ایہہ لکڑ دیاں وچ۔ ایہہ چ گراری دا بھار، لکڑ چ لچک ہوندی اے۔ لچک نہیں، اوہ فیر لوہے نال لوہا رگڑے چھیتی گھس جاندا۔ ایہہ فیر ڈبی گھساؤندی نہیں۔ ہاں، لکڑ سپورٹ دیندی آ تے سوکھا پھردا ایہدے وچ۔ آ جا اوتھے آ جا، بندہ اک ہور وی سیانا لبھ گیا۔ ربو نگاہ پے۔ لکڑ گھسدی آ۔ اوہ لکڑ دی ڈبی آ، جدوں مرضی نویں پا لو۔ ہاں جی، السلام علیکم۔ ہور بابا جی۔ بابا آ جا توں، حقہ پی لا۔ بہہ جا ایتھے، بہہ جا، آ جا ایتھے آ جا۔ ہاں جی، کی دسیا، کی دس رہے جی؟ لکڑ دیاں ڈبیاں ضروری آ۔ اچھا۔ ہاں۔ اوہدا کی کم آ؟ اوہدا کم ایہی آ کہ لوہے دے نال لوہا لا کے زیادہ گھسدا، لکڑ نہیں گھسدی۔ اچھا۔ ہاں، جے اوہ لکڑ گھس وی جاوے، نویں پے جاوے۔ دو چار پت کڈھے ہوئے نا، دو چار پتاں کڈھ لئیے، اوہ فیر سوتراں دا فرق پے جاندا۔ جدوں کسدے آ، ڈھلا ہو جاندا۔ کسنا پیندا بیلنا، تے جدوں کسدے آ تے فیر اوہ لکڑ گھسدی آ۔ لکڑ گھسدی۔ لوہے نال لوہا لا کے نہیں گھسدا۔ ہاں، لکڑ گھٹ گھسدی، لوہے نال لوہا لا کے زیادہ گھسدا۔ دیکھو، ساڈی جمپل ساڈی پنڈاں دی آ۔ ہاں جی۔ تے سانوں کئی تھاواں تے سانوں وی نہیں پتا کئی گلاں دا، ایسیاں گلاں جیہڑیاں سانوں لبھ رہیاں ایتھوں۔ جی ہاں۔ کجوانی پتہ کرا لو، نہیں تاں فیر سمندری۔ ہاں، سمندری تاں فیر لبھ جانیاں۔ ایہہ لکڑ ای بنانی، آپ نہیں بنا سکدے؟ نہیں، آپ ترکھان اوہ مر گئے بناؤن والے، کدے بناؤندے ہوندے سیگے۔ اوہ دیہاڑیاں لگ جاندیاں۔ پتا کی آ، اینی موٹی گٹکا لے کے نا، اوہدے وچ فیر اینا ای سوراخ کھلا ہونا اینا۔ اوہو۔ اینا ای سوراخ کھلا۔ فرما بناندے سی۔ فرما بندا۔ فرما بناؤندے سیگے گول۔ ایہدے وچ ہن اینے سوراخ دے وچ فیر گوگڑ پینی اے، باہر لکڑ آنی اے۔ ہاں، گل کر۔ فیر اوہ ہیٹھلا سرا کڈھ کے نا، ایہہ لوہے والی ڈبی چ پا دینا، باقی سارے باہر رکھنے۔ فیر تن جگہ تے گرمٹ پھیرنا۔ ہاں۔ گرمٹ پھیر کے فیر ستھرے دے نال چون کے کڈھ دینا۔ واہ واہ۔ ایہہ لوہارا ترکھانا تاں ماما توں وی خاصا کردا۔ کر لئی دا۔ کر تاں لیندے سی۔ شوق ہوندے دی، اپنا اپنا شوق ہوندا۔ ایہنے اپنا بدان رکھیا ہویا۔ ہاں۔ ایہنے اپنی اوہ رکھی ہوئی۔ سارا کجھ رکھیا ہویا ایہنے۔ اوہنوں کی سددے آ زمین؟ سارا سامان رکھیا ہویا۔ آرن۔ آرن رکھی ہوئی۔ آرن رکھی ہوئی اے۔ ہر شے ایہدے کول ہیگی اے۔ ہاں جی۔ ایہنوں کہو نا بئی بنا دے۔ ہاں، ہر شے بنا لیندا۔ داتی بنا لیندا، کھرپا بنا لیندا۔ اوہ میں اگے دسیا، میں کہیا بابا سمائل ہوندا سی، اوہنے جدوں وی لجانا بیلنے تے مینوں لجانا۔ ہاں۔ کہا تاں میرے کول امداد واہوا کرا دے۔ ہاں۔ اوہنے گھڑی جانیاں لتاں، میں گرمٹ پھیر کے چھیک کڈھی جانی۔ چھیک کڈھی جانا۔ کہندا بس تیں آ کے میرے کول آیا کر۔ بندہ بھیج کجوانی۔ ہن جانے آں جی، اسیں آپ جانے آں۔ لوہے والی دکان تے۔ لؤ جی، اوہ بسم اللہ ہو گئی لمبی دی۔ لوہے والیاں جنیاں وی دکاناں نیں، لوہے والی توں لبھنیاں۔ اوہ لا کر لینے۔ اچھا جی، کئی بندیاں دے دماغ چ ایہہ گل آئی سی، پہلاں ایدھروں چھید کر کے تے فیر ایدھروں لمبی کڈھن گے، پر بابے نے ایداں نہیں کیتا۔ اوہ اودوں وی کر لینی، پر نہیں، ایدوں کر کے فیر اودوں کڈھنی۔ ہاں، ایہنوں نا ایتھے آپاں گارا لا کے نا تے ایہنوں تانہہ تھوڑا جیہا چک دینا۔ ایہنوں دھواں تانہہ اچی۔ اٹاں لانیاں، اٹاں ایڈی اچی کرنی، ایڈی اچی۔ ہاں۔ اسار کے۔ دھواں اتاں نکلے۔ اتاں نکلے۔ ایہہ تے میرے بوٹے آ ہن۔ بوٹے والے نہیں جاندا، بوٹے دا فکر نہ کر۔ آپاں پیپل آ جی، ایہہ ایس ملک دا نہیں ہے، ایہہ چھیتی ودھدا پیپل۔ ایہدا پتا توں دیکھ، ایڈا پتا ای نہیں لبھدا ایس پیپل دا۔ تے آہ جیہڑی ایہہ بغیر گٹک توں سئو بیر اے، سندھ چوں آئی۔ ہاں جی۔ ایہنوں سدھی تے کرا سا۔ سدھی ہن کراں گے نا، اک واری موسم آ کے اگے۔ ایہہ تاں ساری لری پئی۔ ہاں۔ ایتھے جی ہن اک واری بٹن دب لو، کیوں ہن اسیں گلاں بتھیریاں کر لئیاں، ہن تھوڑا جیہا کم وی کر لئیے۔ جے ایداں فلم بناندے رہے نا، تے ایہہ مہینہ فلم ای بن۔ اوہ لے سپیکر لا کے۔ اچھا جی، اوہ ماما کہہ رہیا بئی جے تسیں میناکاری نہ کرو، سدھے سدھے کہی نال ٹوئے مارو، تے ہن نوں بیلنا گڈیا جانا سی۔ تے آہ مٹی بھر کے تو دیو۔ اچھا، جیہدے نال آہ کڈھ رہے آ، ہاں۔ آہ کی ایہنوں سددے، بوکی جی؟ آہو۔ بوکی ورما۔ ایہہ کیہدی اے؟ اپنی آ۔ تے فیر ایہہ کیوں منگوائی؟ ایہہ اسیں کلے گڈن واسطے رکھی آ، اسیں تہاڈے بیلنے گڈن نوں رکھی آ؟ اچھا۔ اسیں تاں کلے گڈن واسطے رکھی آ۔ تے کلے گڈن نوں توں اوہ رکھ گدالا۔ گدالا ہیگا۔ اچھا، ٹھیک۔ تن آ گدالے۔ شاباش، شاباش، شاباش۔ لے گیا منڈا، گیا بئی۔ ایہہ منڈا مار گیا ٹویا۔ دوآ تاں مکمل ہو گیا۔ آ دیکھیں، پیر نہ لاہ دئیں میرا۔ ایہہ اوہ اپنا چودھری عاشق علی کہندا بئی جے تسیں کہی نہ کردے، ہن نوں ویہلے ہو جانا سی۔ ہاں جی۔ کل میں تینوں کی دسیا سیگا؟ ہاں۔ تے وی ماما تیرا، چاچے دی دھی کر کے وسانی آ، حال حول کوئی نہیں۔ چاچے دے منہ نوں وسانی آ، وی چاچا تے ہن کی کہوگا، اور حال کوئی نہیں۔ ایہہ سیانے مثال دیندے سی وی کسے بندے نال گزارا کرنا ہووے نا، ہاں۔ کوئی بندہ کبے سبھا دا ہوندا، ہاں جی، ہاں جی۔ اوہدے نال ٹائم ٹپانا کیف ہووے نا، تے اوہ کہہ دیندے وی چاچے دی دھی کر کے وسانی اے، باقی حال حال کوئی نہیں۔ ایہہ تاں سیانے کہندے سی۔ ہاں۔ چلو جی، ہن اسیں اک واری کم کھچ لئیے۔ ہاں، کم کھچیے، کم کھچیے، شاباش۔ تاں فیر تہانوں دکھاندے آں۔ واہ بھائی واہ۔ ہاں، دب لو جی بٹن۔ ہاں جی، کم تریا ہے جی۔ اسیں تاں ایدھر جھوکے والی تھاں بنا لئی اے تے بابا لمبی بنا رہیا تے جھوکے والی تھاں دے وچوں ہن بس ایدھروں کہہ رہیا چھید کرنا، مورھی ایدھر اودھر آر پار کرنی اے وی ایدھروں بالن لان نوں، تے اک ایدھروں کرنی اے۔ ایدھر لمبی اینی کو بن گئی تے اوہ دکھا دیندے تہانوں کتھے پہنچ گئی گل۔ بابا اچھو، کتھے پہنچ گیا کم؟ آ جا اور۔ ہاں جی، کتھے پہنچ گئی گل؟ بس اللہ خیر کرے جی، کم نیڑے لگ گیا جی۔ اچھا جی۔ آہ دیکھو جی، انشاءاللہ جیہڑا نا جی، کم نیڑے لگ گیا۔ آہ دو لتاں ہو گئیاں مکمل ایدھر دیاں۔ تے اودھر اک ٹوہا لگ گیا، چوتھا ٹوہا جیہڑا نا جی آخری بس اللہ خیر کرے لگ گیا جی، اوہ وی تھوڑا رہ گیا۔ ایہدے چ قابلے پے جان گے تے لکڑ دی واشل پے کے۔ ہاں جی، ایہنوں کسیا جائے گا۔ ایتھوں کسیا جاؤگا۔ تے آہ جیہڑیاں تہانوں دسیا سی نا وی آہ پینیاں ٹٹیاں ہوئیاں، آہ لکڑ دیاں ہوندیاں، آہ بنیاں بنائیاں لبھ گئیاں اوتھوں ہٹی توں۔ آہ دیکھو۔ وچ فیر ایہنوں پرلے پاسے سٹ کے ویکھ۔ ایداں ای وچ بنیاں بنائیاں پا دینیاں۔ اوئے اودھر کوئی گل نہیں، مٹی پا لاں گے تھلے۔ نیویں دی خیر آ۔ بس ایدھر، ایدھر، ایدھر ہو جاندی رہے بس۔ آ جاندی، جاندی آ، ٹھیک آ اوہ۔ ایدھر اودھر ہو جائے گی۔ بابا اچھو نوں پچھ لے۔ بابا اچھو، کی گل بنی تے کتھے کو پہنچ گئے تے کی رہ گیا؟ گل جی ہن ڈبیاں لگے آں جی پاؤن۔ اچھا۔ اللہ خیر کرے۔ ہاں، ہاں۔ ڈبیاں فٹ کر کے بس گوگڑاں فٹ کردے آں۔ کدھر، ایدھر کھڑا؟ ڈبیاں۔ چل کھڑا رہ۔ نہیں، ڈبیاں تاں کرنیاں۔ ہاں، ڈبیاں ای کڈھن لگے آں۔ کہاڑی آ گئی؟ کہاڑی لے لے، کہاڑی۔ تے فیر اللہ خیر رکھے، ڈبیاں پا کے گوگڑاں فٹ کراں گے۔ گوگڑاں فٹ کر کے تے، اچھا، چالو کراں گے کم نوں۔ ہیلو۔ ہاں جی۔ ایتھے پئی سیگی یار چھینی، اوہ لے نا۔ اوہ چھینی پئی آ۔ لے لیندے چھینی۔ چھینی لئی، ایتھے پئی سی۔ چھینی دیو یار، سنی توڑ دینی آ۔ اوہنے سنی نے کی ٹٹنا۔ اک پاسے دیاں لتاں فٹ ہو گئیاں، دوئے پاسے کھول ایہناں نوں یار۔ تے رب خیر سکھ رکھے۔ تہانوں شام تائیں اسیں جوڑ کے دکھاواں گے۔ کھول، کھول، ڈبیاں فٹ کریے۔ بابا، شام تک جڑ جو؟ ہاں، انشاءاللہ، اللہ دے حکم نال۔ اچھا۔ ہاں، بس لتاں پوریاں گئیاں تے، ہاں، کم سارا ٹائٹ ہو جانا۔ دھون نوں ول پیا؟ ہاں، ایتھے ہو گیا سیگا، وی کتے نہ ہووے۔ کی گل ہوئی؟ اسیں نہیں مڑدے، کڑاکا پیا ستے پئے اٹھدے نوں۔ اوئے ہوئے۔ مڑ کے تے ایہدا فیر ٹیکا وی لگدا، کرایا؟ اچھا۔ ٹیکا کرا لا۔ ٹیکا وی کراواں گے۔ ایتھے اک بندہ کڈھدا وی آ دھون دا ول۔ پر اوہ دھون دی کڑاکے گردن تڑاؤنی آ کسے کولوں۔ ہاں، آہ ڈبیاں لگے جی فٹ کرن۔ ایتھے نا پروہنا اک آیا ساڈے، خاصی پرانی گل آ، اوہدے چک پے گئی ایتھے۔ آہ ایتھوں پٹھے نوں چک پے گئی۔ ایہدا کبا تریا پھریا۔ ہاں، کرنیاں پینیاں۔ ایتھے ساڈے بندہ سیانا تے اوہ چک کڈھدا، اوہدے کول اوہنوں لے گئے۔ اوہنوں نا اوہ اگے کھالا کڈھدا سی، مربے چلے گئے۔ اوہ بنے تے کھڑا کے نا اوہنوں، ہاں، کہندا وی وجود اپنا ڈھلا، پنڈا چھڈ۔ اچھا۔ اوہ منہ دھیانے کھڑا تے پچھوں اوہنے آ کے ایداں اوہدے لت ماری۔ اچھا۔ اوہ منہ پرنے ڈگیا تھلے جا کے، اوہدے منہ چ مٹی پھس گئی۔ اچھا۔ ہیں، اوہ سوٹ وی چٹا پایا سی تے اوہ مینوں اشارے کرے وی ایہنوں پھڑ، بھج نہ جاوے، ایہنوں جان نہ دئیں۔ اچھا۔ وی ایہدے نال لڑنا۔ اچھا۔ میں وی تیری چک کڈھی، اوہ ایداں ای نکلدی۔ ہاں۔ اگے ایہہ چک چک تاں ایداں ای نکلدی یا فیر ٹیکا کرا لو۔ پر ایہہ بعضے ٹائم چک نکلے نا۔ ہور دینا پؤگا تھوڑا جیہا۔ وڈھا تھوڑا جیہا ڈونگھا دینا پینا۔ کر لئیے کم، فیر گل کردے۔ تیسے والا ای نہیں آیا، ہاں، پا کے پتا لگوگا۔ اوہ سپیکر پھڑیں بابے توں۔ ایہہ وی اجے ویکھدے آں نا۔ ہاں، اوہنوں باہر کڈھ کے دے مینوں۔ ایہہ تاں بہت، ایہہ تاں ٹھیک آ۔ کی گل آ بوٹے؟ بوٹے، کی گل ہوئی؟ آہ تھوڑا جیہا ساڈا نشان بس آ وی۔ ایہہ میں بنایا وی میں بنا دینا، بابے کول صحیح نہیں بنیا۔ آہو، تھوڑا جیہا ایتھے اتوں ایتھوں بنانا۔ مینوں پتا لگ گیا۔ لگ گیا نا، بس ٹھیک ہو گیا۔ نکی نکی شیواں وی بھائی ایہہ دیکھنیاں پے رہیاں، تاں جا کے سوت ہونا کم۔ ہاں۔ آہ کہاڑی تیز آ، دوئی لے۔ کہاڑی لے، کہاڑی اوہدے نالوں۔ آ توں ننگے پیر اتے کھلوتا، تھوڑا کہاڑا تھڑک گیا نا۔ اوہ نہیں جاندا، کہاڑا نہیں جاندا۔ پیر توں بغیر میں کیہا بوٹ وی نہیں پیندے۔ ہاں، اوہ فیر بوٹاں تے پیسے لائے وی بے بران جان۔ چلو جی، اک وار، قابلہ پیا سی بھائی۔ اک وار بٹن دبو، فیر آپاں آنے آں، فیر دکھا دینے آں۔ ایہہ جناب ہن اسیں ویلنا جے نا جی، ان شاء اللہ ایہدے ٹوئے شوئے لگ گئے تے ہن ایہدا اسیں لیول کر رہے آں۔ ایہہ مستری صاحب ساڈا نا جی، ایہہ دیکھو جی، ہن لیول the مسئلہ ایہہ ہوندا مقصد لیول the کہ ایہہ جیہڑا تھڑا ہے، سمجھ لے قسم دا، ایہہ تھڑے نوں اسیں ایں لیول کر کے اکو جیہا رکھنا کہ جیہڑے اتوں ایہدے چ گوگڑاں پانیاں نا، اوہ اکو جیہیاں رہن، سدھیاں۔ اگر اچا نیویں جگہ ہو جائے اوہ سائیڈ ویلنے دی آ، تے فیر اوہ گوگڑاں آپس وچ نا صحیح نئیں سدھیاں چلدیاں، فیر اوہ دنداں اڑن دا رولا ہوندا۔ رس باہر نوں۔ رس باہر نوں آؤندی آ۔ ہن ایدھروں اسیں رس جیہڑی آ نا، ایس جگہ تے لیانی آ وی رس ایدھر جاوے، ایس اپنی جگہ تے جاوے۔ ایہہ جگہ جیہڑی رس دی آ، ایتھوں دی رس نکلنی آ اینوں، ایتھوں دی نکلنا اینوں چورا۔ ایہدا لیول ایس طرح ہووے وی جیہڑا رس باہر جاوے تے چورا اینوں جاوے۔ گوگڑاں جیہڑیاں اوہ پوریاں چلن۔ ہاں، وی گوگڑاں فیر اوہ سدھیاں رہن گیاں نا، تے اتوں اوہدے دھک رکھنی آ، تے اوہ جیہڑا عین سدھا سدھا کم روے۔ جے ونگا ہویا ماڑا موٹا تے فیر دندا اڑن دا رولا ہوندا، وی گوگڑ دا اودھر اودھر ای دندا نہ اڑے۔ دندا وی اڑدا، گوگڑ گھسدی وی باجے ٹائم بہتی آ۔ اوہ دیکھو نا، اسیں اوہ لکڑ دیاں باشلاں تے پائیاں۔ ہاں جی، ہاں جی۔ آہ لاہ کے دکھائیں اک وار۔ چل فیر پا دے اتے۔ تے آہ دیکھو جی، ہن اسیں آہ ٹوئے مکمل کر لئے آ تے ہن ایہناں دے وچ آہ مٹی پا کے تے ہن اسیں ایہناں نوں کٹنا جی۔ کٹو بئی منڈیو، منٹ مارو بئی، شاباش۔ کٹ رہے جی، کٹ رہے۔ کٹو شیرو، کٹو، منٹ مارو۔ ہاں جی، آہ کی لینا؟ اسیں فلم ایداں بنا رہے آں نا، جے کسے بندے نے ویلنا لانا، ہاں جی، ہاں جی۔ ساڈی فلم دیکھ کے ویلنا لا لوے۔ ویلنا لا لوے۔ ایہہ گل تاں ہے نا جی ساری، بس وی اوہنوں کسے شے دی نا مڑ کے کسے کولوں پچھن دی لوڑ نہ پوے۔ بس آہ گل آ۔ جھارنی سانوں لئی آ ہٹی توں۔ ہاں جی۔ جھارنی سانوں لبھی نئیں سی۔ تے نئیں، جھارنی اوہناں کول ہے نئیں سی۔ ایداں فیر پھیرن نوں وچ۔ ڈورا نئیں لبھا، ڈورا بندے لین گئے، اوہ وی آ جاندا۔ تے اک اوہ جالی بنوائی، جالی پھڑی آ بھج کے۔ اوہ جالی بنوائی آ، اوہ جالی دا کی کم آ؟ تے اوہ جالی دا کم آ جی، ایہنوں کہندے آ جھارنا، جالی نئیں ایہنوں کہندے۔ جھارنا۔ آہ دیکھو، ایہنوں کہندے آ جھارنا، جتھے اگ بالی دی آ نا، وچ بالن لائی دا، ایہنوں اوتھے ایس طرح کر کے رکھ دئی دا اوہدے اتے۔ ہاں۔ ایہدے اتے فیر سواہ رہندی آ، بالن اگ ایہدے اتے بلدی آ، سواہ ہولی ہولی ایہدے وچ تھلے کر جاندی آ۔ ہاں۔ فیر اوہ تھلیوں دی ایس طرح سواہ باہر کڈھ لئی دی آ تے ایہنوں ایس طرح ایتھے رکھ دینا جی وچ چبھے دے، ایہدے اتے اگ بلنی آ۔ ہاں۔ اوہ فیر گھر ایہنوں کہندے جھارنا۔ جدوں مکمل ہو گیا نا جی، فیر رکھ کے دکھاواں گے۔ ہلے نا ایہدی تہانوں سمجھ نئیں آئی۔ ہاں، ایہدی سمجھ آؤگی جدوں اسیں رکھدے آں۔ ہاں، جدوں بنا کے چبھا صحیح رکھیا نا جی، فیر سمجھ آؤگی۔ فیر سمجھ آؤگی تہانوں۔ ہاں جی۔ ہاں جی، تے ہن ان شاء اللہ دیکھو جی، ساڈا ویلنا جیہڑا جی، اوہ لیول ہو گیا، سدھا ہو گیا۔ ہن اسیں مٹی پا کے ایہنوں کٹ کے تے ہن اسیں گوگڑاں پاواں گے ایہدے جی۔ جدوں اتلا کم کراں گے، فیر تہانوں دکھاواں گے جی۔ اچھا، ایہہ اک گل دس دے چاچا، وی ہیٹھاں وی اسیں لکڑ دی باشل پائی اے، تاں وی پانی اے؟ ہاں جی، ایداں ای ہوندیاں ایہہ جی۔ دوویں پاسے۔ دوواں پاسے ہوندیاں۔ آہ نکی دی، آہ نکی دی پا کے دکھا دے، ایہہ لے۔ آہ ویکھ نکی دی آ جی۔ آہ لے، توں اودھر پا دے۔ ایہہ آہ دیکھو جی، آہ پے گئی جی نکی دی۔ بس۔ بس اوہ تھوڑی اندروں نا تھوڑی جیہی صاف کرن والی آ۔ صفائی ہو کے تے اتے چڑھ جاؤگی۔ بس ایداں ای چڑھانی آ جی۔ دیکھو کیسی گل آ، کاریگری آ، دماغ دی گل آ، وی ایتھے لکڑ آ، وی لکڑ توں بغیر سردا نئیں، کسے ہور شے دی تسیں پا نئیں سکدے۔ لکڑ دے وچ ہن تسیں ایہہ وی پچھنا وی ایہدا مقصد کی پان دا؟ دس دیو۔ ایہہ وی ایہہ کیوں پانے آ تسیں؟ مینوں پتا جی، اودھر دس دیو۔ ایہہ بیرنگ دی جگہ تے پانے آ جی۔ ہاں، بیرنگ دی تھاں۔ جداں گڈی ٹائراں دے وچ بیرنگ نئیں پاندے، اوہنوں اکو جیہا رکھن واسطے، ایہہ ویلنے دے سمجھ لے وی بیرنگ آ۔ ایہہ بیرنگ دی جگہ تے پانا، ایہنے لیول سدھا رکھنا ایداں۔ ایہہ بیرنگ آ، ایہہ بیرنگ دا کم دینا جی ایہنے ویلنے چ۔ ایہہ ویلنے دے بیرنگ آ، سمجھ لو۔ ہاں۔ ہاں۔ چلو ہن اٹھ کے ایس پاسے آ جاؤ۔ آ گئے جی۔ ایدھر آؤ جی تسیں ہن ایس پاسے۔ ایہہ ایتھوں مٹی سٹو جی وچ۔ سورا صاحب، منٹ مار یار، مٹی وی پا، توں تاں بیٹھا ای رہنا۔ نئیں نئیں، بس نبڑ گیا لگدا۔ نبڑ گیا، نبڑ گیا۔ سٹ مٹی، سٹ وچ دوا دوا۔ کٹ بئی کٹ شیرا، زور نال کٹ ذرا، شاباش۔ اوراں ہتھ نہ لوا لویں کل چ۔ ایداں، شاباش، شاباش۔ ایہہ او ویری گڈ، سرویا آیا جی۔ آہ نکا سرویا آیا بئی۔ پلیٹ خالی لے آیا۔ ایہہ تاں کجھ لین آیا، ہلے تاں گڑ بنایا ای نئیں اے، تینوں میں کی دے ہاں، گڑ لین آیا۔ گڑ لین آیا۔ ہیں؟ اودھر دیکھ دے اک واری، ایداں ٹاٹا کر دے، ایداں کر دے۔ آہ پلیٹ تے لے جا آپدی۔ غصہ کر گیا۔ ہاں؟ یار، دانش نوں سد دے تاں اوہدا دیکھدے وی تکڑا تے نکلدا پیا۔ نئیں، کڈھنا کاہدے واسطے آ؟ یار، کڈھ کے نئیں، وی جے ڈبی پاؤنی ہوئی آپاں تے ڈبی کیویں پاؤنی؟ ڈبی کتھے پانی؟ آہ ایہدے وچ ڈبی۔ ایہہ تاں بڑا پائی آ مکمل۔ ایہہ تاں بڑی سوہنی چل رہی آ۔ اوہ چلدی، ہاں، اوہ ٹھیک آ۔ اچھا۔ چلدا لیاندا اوتھوں کہ؟ ہاں، ایہہ تاں ریلی چل رہی آ، ایہہ تاں۔ ریلی تاں چلدی آ، تاں ٹھیک آ۔ ہاں، تیل پا داں گے نا اتوں سڑیا ہویا۔ شک پیندا وی ڈبی سرے لگی کھڑی ہووے۔ ہاں۔ چلو دیکھدے آں فیر۔ دیکھ لیندے۔ نہیں، اوہ پتا کر لیندے وی نکل وی جاؤگا جے کڈھاؤنا ہووے۔ اسیں تاں بتھیرا کھپے، ایہنوں تتا وی کیتا۔ آ دیکھ، سڑیا ہویا۔ ایہدے نال بہت کھپے آ، ایہہ نہیں نکلیا۔ اجے وی تتا آ۔ سویر دے ایہنوں اوہ گیس کٹ بتی لا کے نا، ایہنوں ایہہ آ تے بالکل اگ طرح ہوئی پئی سیگی۔ فیر وی نہیں ایہہ چھڈی۔ اسیں تاں بہت زور لایا۔ کابل جیہا صحیح لگیا ہویا، اوہ کی سیگا؟ اوہ تے جیک لائے سی، جیک لائے سیگے ایہنوں تورن واسطے۔ ہاں۔ لیکن ایہہ نہیں کھلیا۔ ہاں، اوہی میں۔ ایہدے نال محنت بڑی کیتی آ۔ بہت کھپے آ۔ اوسے رات نوں دسیا میں، اوہدے وچ کابل لگیا، اوہدے نال جیک آ اک قسم دا اوہ۔ ہاں۔ آپ لایا سی۔ اوہ تاں آپ لایا۔ آپ لایا۔ اک جیک ایدھر لایا سی، اک جیک ایدھر لایا۔ بتھیرا کھپیا۔ جیک لا کے ایہنوں تے ایہنوں گرم کر کے سٹاں لائیاں، نہیں ہلیا ایہہ۔ رات اسیں 10 وجے تک لگے رہے۔ ہاں۔ سانوں تاں چاء ای اینا سی، اسیں تاں رات ٹھنڈ دے وچ لگے رہے۔ آہ وی بھر دیو۔ ایہہ بھر دیندے۔ ایہہ بابا تاں لوڑ وی پئی نا ڈبی دی، فیر دو حصے کر کے نا۔ تسیں دب لو بٹن جی، اسیں بھر داں گے، ساڈے تے اعتبار کرو۔ اعتبار کرو۔ گھر دے بانس ہون نا جی، آہ موج ہوندی اے۔ گھر دے بانس اسیں وڈھے سیگے تے سانوں چاہیدا سی۔ آہ ڈپھا پھڑیں، آہ ڈورا، ڈورے دا وجھا بناؤنا سیگا۔ لے، تازے بانس، ہولے بانس۔ ایہہ نگھر آ جی؟ نہیں، عام بندے لکڑ دا پاؤندے آ۔ اوہ نہیں، ایہہ ہلکا رہندا، نگھر آ بانس، ایہہ وزن چ ہلکا رہندا۔ اچھا، بھار گھٹ ہوندا۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ لو جی، آہ چھاننی آ گئی جی، تے ایہہ ڈورا آ گیا۔ ہاں۔ ایہہ دستہ جیہڑا جی بنایا جی ڈورے دا، ایہہ جیہڑا جی، تے ایہہ بنایا جی ایداں لگنا۔ چھاننی واسطے ایداں لگ جانی اے۔ کیا بات اے جی، واہ، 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 واہ۔ بانس دا اے۔ واہ، واہ۔ وزن وی گھٹ۔ میں کیہا، بہہ جا، بہہ جا۔ اوہ لاؤ نا ڈورے نوں تے آہ لاؤ چھاننی نوں۔ آہو۔ آہ چھاننی نوں۔ ایہہ چھاننی نوں لاؤ۔ نہیں، اوہ موٹا آ، اوہ ڈورے نوں لگے گا۔ یار، موٹا تاں ہے۔ آہ چھوٹا۔ آہ دیکھیں نا، ایہدے نال سک کے ہلکا ہو جانا ایہہ۔ چلو، آہ لگ جو۔ سک کے ہلکا ہو جانا۔ اوہ تے ایہدے چ کیہڑا فرق اے؟ ڈورے نوں۔ آہ لا دیو۔ ایہہ لمبا، ڈورے دا لمبے دا کی فائدہ؟ یار، ایہنوں کٹ داں گے تاں پچھے جنا مرضی دل کرے کٹ لیو۔ نہیں، اوہ فائدہ کی؟ نہیں کھچنی ہوندی۔ فائدہ ہوندا وی گرم چ کھچنی آ نا۔ بہہ کے کڈھ لیندا۔ مقصد ایہہ نا وی ہن چار چفیرے گھم گیا، ایتھوں کھلو کے وی بندہ پت کڈھ لیندا۔ ہاں، لمبے دا فائدہ ایہہ آ۔ ہیں بئی؟ ایہہ ٹھیک آ، لمبا ای ٹھیک آ۔ کھلو کے بندہ پت کڈھ لیندا۔ ہور؟ جے زیادہ معلوم ہووے تاں کٹ داں گے۔ ہاں۔ چلو۔ لو جی۔ فیر کیہڑا رولا؟ بہترین ہو گیا جی، فرسٹ کلاس۔ ایہہ بابا لوہار لاؤگا جی ایہہ وجھے۔ واہ جی۔ ہاں جی، ہاں جی، لو جی۔ مہربانی جی۔ آہ لو جی۔ آہ وی لے لو جی۔ آہ موٹا جیہڑا ایہہ لے لو جی۔ ایہہ کاہدے واسطے؟ ڈورے واسطے۔ اچھا جی، اودھر ہن دسو۔ چلو ایہہ رکھ دیو، ایہہ فیر جدوں سویرے لاہنا نا۔ ہاں، ہاں، سویرے۔ ایہنوں اوتھے رکھ لا پاسے، ایتھے رکھ لا۔ چلو جی۔ لو جی، ہن لگے آں جی۔ ہن لگے آں جی ویلنے دی سیٹنگ کرن۔ آہ لگے آں جی گوگڑا پاؤن وچ۔ گریس لگ گئی۔ گریس پے گئی ایہناں دے وچ بئی؟ ہاں، چلو، آہ لکڑ دیاں جیہڑیاں ہیٹھاں وی پاتیاں، آہ لکڑ دے۔ Very good. واہ بئی واہ، صاف ستھرا کم۔ ہاں جی۔ ہن پاؤندے نہیں؟ گریس تاں پا دتی۔ پہلوان آ بئی۔ گریس تاں بھر دتی آ۔ ہاں جی۔ نہیں، نہیں، اونج ای ایہہ صاف کریا۔ ایہہ توں ای پاؤنی آ چک کے۔ آ جاؤ۔ ہاں، نہیں، نہیں۔ طارق۔ گریس بھر دتی ماشاءاللہ۔ اوہنوں اتے کر یار توں۔ ایدھر۔ ایہدا سر اتے کرنا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر، یا میرے مولا تو کر کرم۔ ہاں جی، ایہہ پھیر کے۔ پھیر کے پا۔ شاباش۔ ہتھ بچائیں بھائی۔ واہ بھائی واہ۔ ہن پہلاں اودھرلی پینی۔ ہن آ پا۔ اوہدے نال دھکھڑ نا، دھکھڑ نا ہوندا۔ آہ، پا ایہنوں چک کے بھائی۔ فیر اوہی پینی سی۔ ہاں۔ صاف تاں کر لینی۔ ہیٹھاں وی مٹی چ جانی۔ بس ٹھیک آ۔ نہیں، نہیں، مٹی نہیں۔ چلو۔ بیٹھی نہیں۔ نہیں، نہیں۔ ایہنوں پاؤ، پانی نال چکنی پینی اے تے برابر آؤ۔ ہاں، ایہہ تاں فیر ہیٹھاں چلی گئی۔ کیہڑی؟ ایہہ۔ نہیں، ایہنے اوہدے وچ چلنا نا۔ ٹھیک آ، ٹھیک آ۔ ایہہ ٹھیک آ، تھلے جانی اے۔ آ، بلکہ اچی ہویا اے۔ اچھا، اوہدے چ۔ آہو، سماں اچی آ تھوڑی جیہی، ٹھیک آ۔ ٹھیک آ، بوڑیاں توں نیویں دکھنی آ۔ نیویں، نیویں۔ ایہناں دے وچ چلنی اے نا۔ آہو، نیویں۔ ہاں۔ ایہدے وچ چلنا ایہنے۔ آہو۔ تے ایہہ فیر اپنے بھار تے کھلوندی کیوں نہیں؟ کیہڑی؟ اوہ پؤگی تاں۔ فیر ایہنے کھلونا۔ اوہ ڈبی اتلی ڈبی اتلی پینی ایہدے وچ۔ چکو فیر، لیاؤ۔ چکو۔ لیاؤ فیر۔ ہتھ ایتھے رکھنے آ۔ ایہنوں بالے پا لو۔ ایتھے نہیں پاؤنا ہتھ، سائیڈ تے پاؤنے آ۔ اچھا، ٹھیک اے۔ ایتھے۔ ہاں، ہر بندہ اپنا آپ بچاوے۔ ہن چکو۔ بالے پاؤ ہن، اوہ چکو۔ پھڑو بھائی۔ کوئی اک بندے دا کم تے نہیں ہے۔ نہیں، نہیں، ایہہ تاں ساریاں نوں لگنا پینا ایہدے نال۔ ایداں دا اک بالا ہور لیاؤ۔ طارق تے عامر۔ آ، فیاض، فیاض۔ مصطفیٰ۔ فیاض وی آ گیا۔ بس ٹھیک۔ فیاض آ جاؤ۔ لیاؤ بھائی، چکو پرے، اوہنوں سدھا مدھا تاں کریے پہلاں۔ آہ کل بعد چ پے جاؤگا۔ پہلاں اوتھے رکھ وی ہن صاف کیتی ہوئی آ۔ کیوں وے؟ آہ کل بعد چ پے جو۔ ایہہ بعد چ۔ ہاں، اوہ رکھ لین دے، کل پیا رہن دے پراں ای فیر پاسے ای۔ این دھکا لاؤ ایہنوں۔ کدھر نوں؟ پراں نوں؟ چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر۔ آؤن دے۔ چلو جی۔ لے ہن ایہنوں کرو، کھڑا کرو۔ کھڑا کر لو۔ ایہہ گھمدی اے، دیکھیں۔ ایہنوں چھڈ، ایہنوں پاؤنا ہتھ توں، اوہنوں چھڈ دے۔ چلو، پاؤ، ایہہ تھلے بالے۔ پاؤ جی، بالے پاؤ۔ بالے پاؤ بئی، لیاؤ بئی بالے شیرو دو۔ ایتھوں۔ ایہہ ہتھ آ، کہندا طارق ہتھ۔ آ، طارق بچا بئی۔ چاچے نوں بچا، چاچا۔ او بالے توں بچا ہتھ، طارق۔ فیاض ایتھے آ بئی۔ پھڑو بئی۔ تھوڑے پرے کر ایہنوں، ایہہ چلو۔ لو جی۔ ایدی چکو، لے چلو چک کے نیڑے۔ چھڈ دے، پرے ہو جا۔ انجم، اگوں پاسے ہو۔ انج گھمو، انج گھمو، مصطفیٰ۔ گھمدے آں، گھمدے آں، گھمدے آں۔ انج، انج گھم۔ گھم گئے، گھم گئے، گھم گئے۔ ہاں، اس طرح تھوڑا ہور گھم۔ گھمو بئی، گھمو تھوڑے تھوڑے ہور۔ ہاں، ارے نوں تھوڑے۔ پچھاں ہی، پچھاں ہی۔ پچھاں، پچھاں ٹرے رہو۔ تسیں چکو، تہاڈا فیاض چھڈ نہ بئی۔ رہ گیا بئی۔ توں چھڈیں گا، تیرے ول نوں ڈگ پؤ گا۔ ایدھروں گاگڑ، ایدھروں دکھا، ایدھروں دکھا گاگڑ۔ ہاں۔ ہاں جی۔ ہتھ مار دی تھلے۔ دسی۔ تھوڑے اگے جان دیو۔ چلو۔ اے لے۔ لے چاچا بوٹیا، واہ جی واہ۔ ہاں جی۔ میرے ول تور لئیں تھوڑی۔ تیرے ول۔ اے۔ جان دے، جان۔ پراں نوں دوڑنی آپاں نوں۔ اک منٹ، بس، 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 ایتھے ای رکھو، ہتھ پھڑ کے رکھو، پھڑ کے۔ قابو رکھیو۔ قابو آ، قابو۔ ہاں۔ چک کے۔ ایویں سوتر کا لانی اے۔ چلو۔ چل۔ نہیں، نہیں۔ اوہدے وچ پئی نہیں۔ توں ایدھر آ۔ ایہہ چھڈیں نہ، چھڈیں نہ۔ او جیہڑی پوری کر کے لیائے جے، پئی کیوں نہیں؟ اوہی تاں میں پوری۔ نہیں، نہیں، ہجے آئی نہیں اوہدے چ گئی۔ نہیں، آ گئی۔ ویکھ۔ ہتھ بچا، ہتھ۔ آ گئی آ اتے یار۔ طارق، ہتھ بچائیں۔ بانہہ دتی بیٹھا وچ۔ ہاں، چلو۔ چلو، ہاں۔ چکو۔ چکو تاں۔ ہاں۔ اوئے، اوئے، عامر۔ اوئے، تہاڈے کول دھیان ہیٹھاں نہ کر یار، توں ہیٹھاں دھیان نہ کر۔ ہاں بھائی، ایتھے ای رکھو۔ سٹ نہ لوا۔ ایتھے ای رکھو، ایتھے ای رکھو، ایتھے ای رکھو۔ اچھا جی، ایتھے ای رکھو۔ ہاں بھائی، ہلاؤ ایہنوں۔ ایدھروں چکو، تسیں نہ چکیو۔ سدھا کرو ایہنوں۔ چاچے ہوناں نے سدھا کرنا، چل۔ او باہی ساری تسیں اپنے ول نوں کھچ لئی۔ آ باہی دے دیو چاچے۔ باہی اورے نوں کڈھو تھوڑی، ایتھے ساڈا، آہ لے۔ واہ، واہ بھائی واہ۔ Very good. واہ بھائی واہ۔ ہاں۔ ماڑا جیہا اتے کرو بھائی۔ اتے چلو جی۔ نہیں سٹدے، نہیں سٹدے۔ نہیں سٹدے، بالے نہیں سٹدے۔ کھڑو ایہنوں، تھوڑا دھکنا میرے ول نوں توں۔ ہاں۔ تاں چکو تسیں۔ چکو۔ چلو۔ ہاں جی۔ بگی، توں زور لا، کی کردا؟ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ ٹھہرو، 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 ٹھہرو۔ او تھلے والیاں نوں تیار ہو لین دیو۔ ہاں۔ گدالا پھڑیں، گدالا۔ اک منٹ، اک منٹ۔ گدالا لیاؤ۔ تھلے والیاں نوں تیار ہو لین دیو نا۔ او گدالا تے لے کے آؤ۔ ایہہ ساریاں سدھیاں ہونیاں تاں فیر ای پینیاں نا۔ ہاں، ہاں، ساریاں، ساریاں۔ نہیں، نہیں، اوہ بعد دی گل آ، آپاں اتوں آ پن سدھی کرنی اے، گراری جاؤ گی تے فیر۔ آہو۔ ہائے، لے وے چکو وے شیرو۔ ہاں جی۔ ہاں۔ انجم، جیہڑا تیرے ول آ، جتھے تیرا ہتھ آ۔ ہاں، ہاں۔ ایہہ صحیح جا رہیا اوتھے؟ ایتھے صحیح اے۔ آ رہی میرے ول۔ چک کے رکھیو بھائی۔ چکیا ہویا جی۔ ہاں جی۔ ہاں، ہن ہتھ نہ تھلے دے لیو کوئی بندہ۔ ہتھ نہ تھلے۔ ہتھ نہ دیو۔ ہتھ نہ کوئی بندہ تھلے کریا جے، سانوں دس کے کرے جو کرے۔ چھڈ، چھڈ۔ اک منٹ بھائی، منشی ہتھ کڈھ پچھاں۔ اک منٹ ایتھے رکھیو۔ ہیں؟ ایتھے رکھیں۔ سر ماڑا نیواں کریں۔ اک منٹ۔ اک منٹ، اک منٹ، او پا لین دیو۔ چل، ایہہ پے گیا۔ پے گیا؟ چلو بس ٹھیک ہو گیا۔ ہاں جی، ہن دسو۔ میں تاں چکیاں پینی ایہنوں، رک جا۔ ایہہ بعد چ نالے پینی، اوہنوں پین دے پہلے۔ نہیں، میں نال ای پا لینی۔ اوہ تورنی پینی ہتھ نال اوراں۔ کدھر نوں؟ ایہدے نال لگے۔ ہاں، ہاں۔ بچ کے، بچ کے۔ ہاں؟ سدھی آ۔ او ٹھیک آ، ٹھیک آ، او کہندے ٹھیک آ منڈے۔ نہیں سدھی یار، نہیں سدھی نا، میں ای تکیا۔ کراؤ سدھی ایہنوں۔ بابا۔ معمولی آسرا او تینوں پتا۔ معمولی نہیں آسرا بتھیرا۔ ہاں۔ ہاں جی۔ 2 انچ دا آسرا کرنا۔ اوئے، ایہنوں ایدھر نوں کرنا پینا۔ ہاں بھائی۔ بابا۔ بھائی جی، سرے لگے کھڑے قابلے۔ قابلے سرے آئے کھڑے آ۔ ہن لگے سرے چاچا۔ اگے ایدھر لگ۔ ہاں جی، چھڈیے۔ فیر اوہ گاگڑاں اوراں آ گئیاں فیر ایہہ۔ پرلی رہ گئی چھوٹی۔ او چھڈیے تھلے۔ آہ دو ہو گئیاں۔ آہ چھوٹی رہ گئی بس۔ گاگڑاں اوراں آ گئیاں فیر۔ اٹھ توں۔ انجم، توں اٹھ۔ چکنا پینا اک وار۔ تھوڑے پرے نوں ہو۔ اک منٹ رک، اٹھ۔ یار، ہتھوڑی کڈھو گے۔ اک منٹ جی، آہ پراں تاں نہیں یار، ایہہ ہتھوڑی تھلے آئی، ایہہ ہتھوڑی کڈھی۔ ہتھوڑی تاں رکھی ہوئی آپ لیول کرن۔ لے بئی، چنگا رہ گیا۔ چکو یار۔ نہیں، ہتھوڑی دا نہیں رولا۔ اچھا، چکو یار، کڈھ ہتھوڑی، کڈھ ہتھوڑی۔ او میں دساں تینوں طارق، گل سن۔ آہ باہیں والے نا، ایہنوں اوراں نوں ٹورن۔ اوراں نوں ٹورن ایہنوں۔ تھوڑا دھکا مارو۔ ہاں، تھوڑا دھکا ایہنوں مارو سارے۔ ہاں، ایتھے۔ ہاں، کھلو جا۔ ہاں، ہاں، ہور کرو، ہور کرو۔ ہور کرو۔ چل دے بوٹ۔ او چک کے کرو بھائی۔ چک کے ہوندا۔ اوہناں نے اودھروں چکنا سی تے چکیا پیا۔ نہیں، تہاڈا ہی رولا۔ آہو، تہاڈا ہی رولا۔ ایہناں نے چک کے کرنا ایس پاسے والے نے۔ ہاں، دسیو۔ چکو، چکو۔ ہاں۔ آہ لے۔ ہاں، ہن میرے ول نوں کرو، میرے ول نوں۔ لے۔ آہ، ہاں۔ اتوں چک۔ ہاں، ہور کداں؟ نہیں، اوہ مطلب پراں۔ اوہ نہیں، نہیں، اوداں پراں پھڑکی جانا، اوداں جاندا۔ فیر اتوں کراؤ نا، تھلیوں ہوندا ہن ایہہ؟ او یار، اتوں ہی کہہ رہے۔ چکنے آ، تسیں ادھروں پراں تے۔ ٹھہر جا، ٹھہر جا یار، ٹھہر جا۔ اوہدے سر چ لچک آ یار۔ اک منٹ، ٹھہر جا، ٹھہر جا۔ تھلوں دیکھنا اک وار۔ چکو۔ ٹھہر اک منٹ۔ چلو چاچا، ادھر آ کے۔ تسیں نہیں چکنا۔ اک منٹ، اک منٹ۔ اک منٹ، اک منٹ۔ ڈیمیج ہو گیا۔ فیاض ایہدے آ جا، منڈا ڈیمیج ہو گیا۔ اک منٹ، اک منٹ۔ یار، ایہو جیہی آ ماڑی کناری ہے نا بھائی پرویز، آہ کناری ایہدے وچ بہنی ہے تے فیر گل بننی۔ تھلے جانا تے بہنی ہے نا۔ بہہ جوگی، بہہ جوگی۔ آہ اڑی ہے نا۔ آہ اڑی ہے تے فیر ہی تھلے بہن۔ ہاں۔ آہ ہلی نکلی نہیں پھردی ایتھوں۔ کتھے آ، کیہڑی آ؟ اوہ وچوں نظر آ رہی۔ اوہ نہیں، اوہ تاں ہو جوگی سیٹ۔ نہیں، نہیں، اوہ ہو جوگی۔ اوہ تک آ چک کے بائی میرے ول نوں تورو اینوں۔ اچھا۔ آ ہن خیال کریں اوئے۔ ہتھ وچ نہ دیو، اوکھے ہووے۔ آہ چک کے او بھائی، دھکا نہ مارو، تسیں نہ چکو۔ چلو چکو تسیں۔ چلو، تہانوں کیہا۔ تسیں نہیں چکنا، فیاض؟ ہاں جی۔ ایدھروں چکی جاؤگی۔ اودھروں چکی ہوئی تے پراں جاؤگی، اک پاسا چکیا، کداں جاؤگی؟ چکو، چلو، چکو، چکو، سارے چکو۔ چلو، چکو۔ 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 نہیں چکی جا۔ تھلے بیٹھ، منٹ رک۔ ہاں جی، دسو، چل وی چاچا۔ اک منٹ، اک منٹ۔ ایہہ اینی تانہہ جانی آ تے فیر ایہدے وچ بہنی آ۔ اوہ دیکھنا تے فیر ایہہ اینوں ترنی آ۔ اینوں ماڑا تانہہ چکنا۔ اوہ نہیں اتانہہ جانی، اوہ تہاڈی گوگڑ تھلے جانی آ۔ کیہڑی؟ ہاں، بالکل ایویں۔ گوگڑ تاں تھلے جاؤگی جدوں آہ دو انگل آہ وچ بیٹھو۔ کیویں آ جانی؟ جدوں ایہہ وچ جا کے بہہ گئی، دوویں تھلے آ جان۔ آہ دیکھنا اینی، آہ ایہدے نال لگنا، ایہدے وچ بیٹھوگی۔ اینوں ماڑی تانہہ چک کے ایہدے وچ وسا لئیے نا، ایہہ اینوں آیا نا، ایہہ تھلے بیٹھے کے نال لگ جاوے گا۔ اک منٹ، اک منٹ۔ یار، جیہڑی گل کہنا میں مندا اوہی۔ سمجھ گیا، سمجھ گیا۔ ایہہ نال لگ گئی نا، نہیں نا تردی، اینوں چک کے ایہدے وچ وسا تے تھلے آ جاؤ۔ ہن ہتھ نہ کر وچ۔ اوہ گوگڑ تاں پوری تھلے گئی ہوئی آ۔ میں تاں ہی ہتھوڑی دتی ہوئی سی، توں کہندا کہ ہتھوڑی پھسی اے۔ آہو، اینوں چکنا پینا تھوڑا جیہا۔ ایہدے وچ اتوں نا، دوویں تھلے بہہ کے آ جان گیاں۔ ایہہ اتوں ہر شے پراں جانی آ بھائی، ہر شے۔ بہہ جاوے۔ بہہ جانی، بہہ جانی۔ ہن اتوں پھڑن والا آسرا اتوں ہے نہیں، بالے دا آسرا۔ ماڑی سٹ مار لو۔ اوئے آہ بالے دا آسرا دو ایس پاسے۔ دنے، دنے بھائی، دنے۔ بس۔ ہاں جی، ایہہ آ لے، ہور۔ شاباش۔ ہن بہوگی۔ ایہہ آ لے، اوئے آ لے، بہہ گئی یار، آ لے۔ اوئے آہ نہیں بیٹھیا کنارا۔ ہاں، بہہ جوگا، بہہ جوگا۔ ایہہ آ بہہ گئی، واہ، واہ۔ بس۔ زور لوا لوا کے تھاں کڈھ دتی ساڈی اوہنے۔ میں وی ایہی کھپن ڈیا، تسیں کہندے وی اینوں بئی تھلے آؤ۔ لیاؤ، سر لیاؤ۔ چک کے وچ آ گئی ہے نا۔ سر لیاؤ چک کے، سر لیاؤ۔ تاں چک کے آؤنی، سٹ ماریا نہیں نا آؤنی۔ اچھا، ہن کی کرنا؟ او سر چکنا۔ اوہ بہنی سیگی یار، تے اک منٹ وی نہیں لگیا، یا دو واری اتوں ہلائی تے ٹھک کر کے تھلے۔ بگی جا بئی۔ طریقے اوہ کہی جاندے، اینوں چکو، اینوں چکو۔ اوہنے آوے کہ کڑمے نے زور لوا لوا مار تا سانوں۔ او یار گوگڑ، فیر میں تاں ہی تاں ہتھوڑی رکھی سی تھلے۔ اودوں کہندے کہ ہتھوڑی کیوں رکھی تھلے؟ ہتھوڑی کیوں رکھی؟ تاں ہی رکھی سی میں۔ لیاؤ بئی شیرو۔ اے آ جاؤ یار، اینوں بالے کاہنوں پانے آ؟ ایہدا کیہڑا بھار آ؟ آہ قابلے لیاؤ ایہدے، پہلاں قابلے پاؤ ایہدے، لیاؤ۔ معمولی جیہا آسرا کرے۔ اوئے بعد چ رکھنی۔ قابلے تاں پا لو۔ ایتھے رکھ لو، ایتھے رکھ لو۔ اوہ قابلیاں والا تھیلا اورے کرو نیڑے۔ نہیں، اوہدا ایہدے نال کی لینا دینا، اتے رکھن دے۔ تھلے دا رولا ہی نہیں، اتے ہور کی اے؟ او نہیں یار، قابو ہوؤگا تے ہل جوگا سارا۔ اوہ اتے میں کیہا کساں میں۔ آہو۔ او بالن لاؤ۔ اوئے اینوں بند کر یار، ایہہ تاں سانوں لئی کھڑا۔ ایہہ سانوں لئی کھڑا، اینوں بند کر۔ گھما کے دیکھ لے اک واری۔ کھو جا، کھو جا، ہجے نہیں، ہجے نہیں۔ او ایدھروں پائی تیلے دے۔ او قابلے۔ میں کیہا اچھو ہتھ پراں کرے۔ قابلے پا لے۔ او آ گئے، آ گئے، قابلے کول آ گئے آ، پاؤ پورے کر کے جیہڑے ایہدے ہیگے آ۔ او کہاڑیاں دے دو اوہدیاں، آہ دھرمیڑی والے دیاں۔ بوٹے، ہاں۔ او کہاڑیاں اپنیاں منگی۔ او لے لوے بھائی کہاڑیاں ہن۔ ہن ساڈا سر گیا۔ پچھدے نہیں تے۔ آہ دیکھیں۔ ہن ساڈا کہاڑیاں اوہدے کول منگ کے لیاندیاں ایہدی دیہاڑی واسطے۔ اوہ اپنیاں لبھ کے چکی جاندا۔ آہ پیا اک تاں۔ ایہدے نال دا نہیں ہے۔ ایہہ۔ اچھا، لے جاؤ۔ اک گیڑا دے لواں جی؟ دے لو جی، قابلے لگ گئے نیں۔ قابلے پے گئے، دو پے گئے۔ دو قابلے کسے، اک ایس نکر تے، اک اوس نکر تے یار، گیڑا دے دیوے اوہ۔ دو جی، دو چاچا جی۔ چار قابلے تاں آئے نا ایہدے۔ ایہہ اتلے آ ہوئی نا، اوہ تاں وکھرے۔ تیل لاؤ۔ کالا تیل چکو۔ آہ کالا آ پیا۔ دے چک کے ایویں تسلے سمیت۔ آہ لو جی کالا۔ او ایہہ کالا نہیں ہیگا، ایہہ تاں مٹی دا تیل آ۔ یار، ایہدے نال ہی کسیا جانا نٹ۔ اچھا جی، آہ لو جی۔ او کالے تیل دی بوتل لیائی۔ آہ کالے تیل دی بوتل دے۔ ہو گیا چارے پورے؟ نہیں، تن ہوئے، اک رہندا۔ اک چلو۔ ایہہ کیہڑا پینا؟ آہ پیا، آہ اورلے پاسے۔ ہاں، آہ ماشاءاللہ۔ تیرے والا کہ اودھر آ؟ اودھر پینا۔ اک منٹ، آہ لے میں دے دے واشل۔ اتے پا، واشل اتے پا لے، ایہہ واشل وی چھوٹی آ، پئی نہیں۔ پراں کریں تیل ماڑا جیہا۔ ویکھ پا کے۔ پے گئی؟ پوری پوری واشل آندی، اوہ دیو۔ اوہ ہی دیاں گے، پوری دیاں گے، گھبرا نہ۔ آہ لے۔ ٹینشن نہ لے۔ گیڑا نہیں آ رہیا۔ اوہ کھلو تے سہی۔ دئیے گیڑا جی؟ ہاں۔ کھو جا، کھو جا۔ چاچے اچھو نوں تاں پچھ لئیے۔ کھو جا، کھو جا، کھو جا۔ چاچا جی، دئیے گیڑا؟ ایتھے رکھ دے کالا تیل۔ چاچا اچھو ہے تاں پتلا جیہا، توں اک واری وچوں ٹپا کے دیکھیے تے آر پار۔ چلو جی، دیو گیڑا۔ ایہہ دینا کتے؟ ہاں، کسے پاسے نوں دے لا۔ بابا کہندا رستہ بتھیرا نکلیا۔ واہ جی واہ۔ ماشاءاللہ، آہ دیکھو جی۔ چل گیا گیڑا ہو گیا جی۔ او کھلو جاؤ، کھلو جاؤ، کھلو جاؤ۔ اک منٹ، اک منٹ، بس، بس، گیڑا آ گیا، اک منٹ ٹھہرو۔ میں کہہ رہیا گراریاں چنگیاں وی ادھروں اچھو نوں واڑیے، ادھروں کڈھ دئیے۔ وڈی لگی آ، واشل چھوٹی لا۔ کیہدے تے؟ پراں نوں دیو جی۔ اوہ دو تن لائیاں نا، اوہ مقابلہ وڈا۔ آہو، ایہہ گیڑا۔ ایہہ گیڑا آ اصل۔ اصل گیڑا ایہہ۔ اصل گیڑا ایہہ۔ ایدھر نوں ریلا چلیا۔ ریلا جی، ریلا۔ چلنا ہی ایدھر۔ چلو جی۔ آہ ویکھیں وی آ۔ لو جی، کرتب دکھانے آں تہانوں۔ میں لگیا سی کرتب دکھان۔ توں کس۔ نہیں، نہیں، کرتب دکھان، توں کس توں۔ کرتب یار۔ اوہدے اوہ کارلے کس تے آ۔ نہیں، نہیں، اجے نہیں، اجے اوہدے کس تے آ اوہ چار۔ لو جی، اسیں سر رکھ لیا تے اللہ دا شکر آ، ویلنا ساڈا ہن سمجھو سرے لگ گیا۔ ہن صرف ٹریکٹر ہی جوڑنا آ۔ اک دو نٹ کابلے آ تے اوہ منڈے ہونے کس لیندے۔ تے تہانوں دکھانے آں وی اودھر کی ہو رہیا۔ آ جاؤ۔ چلو۔ اودھر گلاں باتاں چل رہیاں۔ تایا میرا بیٹھا۔ ہاں۔ ایہہ کی پٹیاں کر رہے، کی گل ہوئی؟ ہاں جی۔ ایہہ پٹیاں کر رہے؟ ایہہ وچ روں دے رہے جی اپنا جتھوں جتھوں۔ آ لائیں۔ اچھا، کتھے روں لگ گئی؟ ایہہ جی آہ جتھوں جتھوں ٹٹیا نا جی، ہاں ہاں۔ تے اوہ لیکن دے وچ تھلے روں دے رہے آں تاکہ فیر نا تھلے اوہ گڑ جدوں گرم گرم ہونا نا، ہاں ہاں۔ تے تھلے نہ جاوے۔ تے آہ گارا کاہدے واسطے بنایا؟ ایہہ ایہنوں لپن واسطے۔ واہ بابا، بابیاں بنا بکریاں نہیں چردیاں۔ لو جی، ہاں جی، کتھے پہنچ گئے جی؟ دسو کی کی کر لیا، کی کڈھیا، کی پایا؟ چبھا نکل گیا۔ اچھا۔ بوہا نکل گیا۔ بوہا اوہدا لومبی دا؟ لومبی دا بوہا نکل گیا، لومبی تیار ہو گئی۔ تسیں جی اودھروں کیمرہ پاؤ، میں ایدھر وچ وڑنا۔ اچھا۔ لومبی تیار ہو گئی۔ ہاں۔ تے بالن والا بوہا جیہڑا اے میں تیار کر رہیا۔ اچھا۔ تے اس توں اتے جناب۔ ہاں جی۔ چار، اچھا۔ ہاں جی، لومبی اس ٹائم تسیں دیکھ رہے ہو جی، اودھر لومبی دھواں جانا۔ میں چبھے چ بیٹھیا۔ ایہہ آر پار ہو گیا جی چھید۔ اچھا جی۔ اچھا بابا دس۔ چبھا تیار ہو گیا، لومبی تیار ہو گئی۔ دو شیواں تیار ہو گئیاں۔ تیار ہو گئیاں۔ ہن میں بوہا کڈھن لگا۔ ایہدا جھوکے دا؟ جھوکے دا۔ چلو جی، کڈھو۔ ایہہ کڈھ کے فیر اوہ چار کڈھنی، جھرنا رکھ کے تے ایہہ کھٹ کے ایتھے لیانی۔ ہاں۔ ایہہ ایتھے آنی۔ ایہہ دیکھو جی، جیہڑی اصل کاریگری اے۔ آہ تاں سدھی سدھی تسیں دیکھ لئی نا، لومب ایدھروں سدھا چور آ گیا۔ ایہہ تاں سدھا آ گیا۔ جھوکا۔ آہ جیہڑی چار آ نا، چار، ایہہ ہیٹھاں ڈونگھی لجا کے، گانہاں آیو جی۔ ایہہ ایتھے آ جا۔ ایہہ چبھے دے تلے دے وی ہیٹھ جانی 2 فٹ۔ 2 فٹ تھلے جانی۔ تھلے لیا کے تے ایتھے اوہ رکھنا۔ ہاں۔ اوہ لیائیں جیہڑا اوہ جھرنا۔ جھرنا۔ لوہے دا۔ 2 فٹ جی ایتھے بنا کے نا، ایتھوں چار آنی 2 فٹ ڈونگھی، ایداں ڈونگھی آ کے تے ایتھے اوہ چورس ڈبہ بننا۔ ایتھے ڈبہ بننا تے اوہ 2 فٹ ڈونگھا ہونا، ایداں ڈونگھی آنی۔ آہ لو جی جھرنا۔ اوہدے اتے بابا دس ایہہ ساری گل۔ ایداں اوہ ٹوئے دے اتے آ رہا ایداں۔ ایتھے کو۔ ایتھے آنا۔ ایتھے۔ ایہدا اینا ٹوہا پٹ کے، آہ ویکھو۔ ہاں۔ واہ بھئی واہ۔ آہ ٹوہا پٹ کے، ہاں۔ ایہہ میری بانہہ جنا ڈونگھا ہونا تھلے۔ ہاں، 2 فٹ ہو جانا اے۔ ایہہ 2 فٹ، ایہہ ڈونگھا ای کڈھ کے، ہاں۔ فیر ایہنوں اودوں کھٹنا شروع کرنا۔ چار ول جانا۔ ہاں۔ ڈونگھا۔ ایہہ سواہ کڈھن واسطے۔ ایہہ کھٹ کھٹ کے ایس سریے کول لے آنا۔ ہاں۔ اوہ اوتھوں کھٹنا شروع کرنا، ایتھے لے آنا۔ ایتھے لیانا۔ تاں چبھا چلنا۔ تاں چبھا۔ ایہہ جیہڑا جھوکے دا منہ ہونا نا، اوہ ایتھے کو ہونا، اس تھاں تے۔ ہاں، تے میں جھوکا ایتھوں آنا نا، تے اوہ اگ ایتھے بل جایا کرنی، سواہ ہیٹھ چل جایا کرنی۔ سواہ ایتھوں تھلے ڈگ جانی۔ جے ایہہ چار نہ ہووے، تاں سواہ نال چبھا بھر جے اک پت جی۔ تے اک کم ہور ہوندا چار دا، جیہڑی اگ بلدی آ نا، اوہنوں ہوا وی چاہیدی اے۔ اودھروں ہوا ساہ لیندا چبھا۔ جیہڑی چار اے نا، ہاں۔ ایہہ سارے چبھے، سارے کماں نالوں ایہدا مین فائدہ ہر شے توں۔ چار دا۔ وجہ، ہاں۔ اک تے ایہنے ہوا دینی۔ ہاں۔ دوآ سواہ تھلے ڈگ جانی۔ ہاں۔ اودوں چھک لو۔ چھک لو۔ کڑاہیا 8 دن نہ لاؤ، کوئی پرواہ نہیں۔ واہ، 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 واہ۔ جدوں پت نکل جاوے نا، ہاں، وی پک گئی تے کڈھ لو۔ ہاں، ہاں۔ سواہ جیہڑی نا، اوہ ٹانڈے گنے نال تھلے ڈیگ دیو ایتھوں۔ ہاں، ہاں، ہاں۔ ایدھرلے پاسے آ۔ ہاں۔ سواہ ساری جنی کو چبھے چ ہووے نا، اوہ ایتھے تھلے گیر دیو، ایتھے۔ ہاں، ہاں۔ اودوں چھک لو۔ آئی سمجھ؟ اچھا۔ جے ایتھوں میں نکر چ وی کڈھ سکنا، ایتھوں مورا۔ اچھا۔ ایتھے لیا سکنا۔ ہاں۔ چبھا بھری جانا سواہ نال۔ ہاں، ہاں۔ بالن سیک نہیں دینا۔ ہاں، سیک نہیں آندا فیر۔ چبھا بھر جاندا نا سواہ نال تے بالن سیک نہیں بابا کہندا وی ساہ، جے کلے ساہ دی گل ہووے نا، اوہ ساہ واسطے تاں میں ایدھروں موری کڈھ لوں گا۔ وی کڈھ لینا۔ پر فیر سواہ دا کی کراں گے؟ سواہ نہیں نکلدی۔ وی اک چھید چ دو کم لئیے، وی ایدھروں سواہ وی کڈھاں گے، ساہ وی چبھا لاؤگا۔ ساہ وی لاؤگا۔ اچھا، ہن ایہہ اج چبھا بن جوگا کہ نہیں؟ سویرے تیار ہونا، ایہہ اوتھوں کھٹ کے لیانی میں ایتھے۔ ہالی آہ کھٹنا، آہ بوہا کڈھ کے ہن میں ایہنوں کھٹوں گا۔ ہاں، بوہا کڈھ، اسی بوہا کڈھ کے دکھا دیندے۔ آہ میری بانہہ جنا تھلے کڈھ کے، ہاں، فیر اودوں شروع کرنا ایہنوں۔ بوہا کڈھیں۔ کڈھوں۔ بوہا۔ ایتھے وچ آ جا۔ اوئے لپنا شروع کرو یار، اسی ویڈیو مکانی۔ آہ دیکھ۔ آہ ہیٹھوں لیاندی سیدھ، فیر اتوں سیدھ لے رہیا۔ جیویں وکٹاں بنا رہیا۔ ہاں، نہیں، اوہ پورا دیکھنا، آہی تجربے دی گل۔ وی اوہ اوہدا بنے، وچالا بنے۔ ایہنوں ایدھر، ایہنوں سدھا، لمبی نوں سدھا رکھنا۔ واہ۔ کڈھو جی منہ۔ اگلے پاسے جی جتھے کوئی ہے سی نا موری موری، اوہ چ اسی روں دے لئی۔ گل ایہہ آ نا وی گنڈ ایہہ پرانا لبھیا۔ جے ہن نواں بنائیے، بنا تاں ایتھے دین گے، پر اوہ ٹائم بہت لگ جانا۔ اسی کہندے آں وی کیہڑا ٹائم ہووے، ساڈا چبھا چل جائے۔ نیانیاں نوں وی چاء چڑھیا آ تے ساڈے بابیاں نوں وی چاء چڑھیا ہے۔ کسے کوئی روہ دا شوقین آ، کوئی گڑ کھان دا شوقین آ۔ تے ایہنوں اسی ایتھوں لپ لینا ہیٹھوں، ایہہ نواں بن جانا۔ بابے نے کڈھ لیا۔ اوہ دیکھو جی، منہ کڈھ لیا۔ ایدھر ساڈے لپدے لپدے آہ وچوں منہ کڈھ لیا۔ آہ تاں جھوکے دا۔ لو جی، اسی سمجھو تاں نیڑے لگ گئے آں، کم ساڈا رہ گیا تھوڑا جیہا۔ تے ہن شام ہو گئی آ، روٹی اسی کھاندے آں دو ٹائم، تڑکے کھانی آ تے ایس ٹائم کھانی، دوپہراں نوں کھاندے نہیں۔ تے ہن سانوں بھکھ لگی ہوئی، جا کے روٹی روٹی کھا لئیے۔ جیہڑا سویر دا کم آ نا، کہہ لو وی ادھی دیہاڑی توں وی تھوڑا رہ گیا۔ تے اللہ نے چاہیا اسی کماد چھل لینا جا کے، بلکہ ایتھے لیا کے چھلاں گے۔ آہو، ایتھے ریڑھی بھر لیاواں گے۔ ہاں، ریڑھی بھر لیاواں گے نا۔ پاند ڈنگراں نوں پا لے۔ آہو۔ تے گنے پیڑ دے۔ ہاں۔ دوواں گھراں دا ہی سر جانا۔ ہاں، ٹھیک اے۔ ایہہ بوٹے ڈنگراں دا وی سر جانا۔ کدوں تک چل جوگا ہن بیلنا؟ دیکھو، کل دی دیہاڑی تاں ساڈی لگ جانی اے۔ گلا ہتھ پھیری جائیں، ہاں۔ کل دی دیہاڑی لگ جانی، ہجے ساڈا چبھے دا تھوڑا جیہا کم ہے، سواہ والا، جھارنے والا، اچھا۔ وچ ٹوہا بنانا، ایہہ لمبی دے اتے اسی چھت پانی اے، ایہنوں اٹاں لوانیاں۔ ہاں۔ ہاں جی، کل دی ہجے ساڈی نا دیہاڑی لگ جانی اے۔ تے پرسوں انشاءاللہ اللہ خیر رکھے اسی کوشش کراں گے۔ اوہ تیار آ؟ اسی، ہاں، اوہ وی بس نٹ مقابلے رہ گئے کسن والے، باقی ٹھیک آ۔ ہاں، اوہ چوں تیل وی آ گیا، تیل وی وچ پا دینا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ چلو، رب خیر سکھ رکھے، ایتھے بٹن دب لو جی۔ ہاں جی۔ تے رب نے چاہیا سویرے ملدے آں۔ ہاں، انشاءاللہ کل نوں ملاں گے جی، جیندے رہے۔ رب تہاڈی خیر کرے، جیوندے وسدے رہو جی۔ دب لو بٹن۔ بہتا پتلا نہ کرو، نہ سٹ اینا پانی یار، نہ پتلا کر بہتا۔ ہتھ پھیرنا۔ ہتھ پھیر دے توں سخت سخت دے، نالے سک جوگا چھیتی فیر۔ یار، تے توں اک قابلا لیا۔ کس دے یار قابلے، چلیے۔ بس اوہ قابلا۔ اکو ہی رہندا، نواں لیانا۔ چل۔ آہ پانی اراں نوں کریں۔ ایہدے اتے تاں نہیں نا لانا؟ نہیں، نہیں، ایہدے تے کاہنوں لانا؟ پھٹیاں دے اتے نہیں لانا گارا بھائی۔ تے کناریاں وی لپدی اے وی واہوا خراب ہوئی ہوئی۔ کیہڑیاں؟ ایہہ لپنیاں۔ ہاں، کناریاں دے اتے لا دے جتھے، نہیں، نہیں، ایہدی کوئی نہیں لوڑ۔ نہ، نہ، لپنیاں۔ نا کناریاں تے لا دے ماڑا ماڑا۔ او بھائی، لپنیاں، ایہہ لپنیاں۔ لا دے، لا دے، لا دے وچ۔ آہو، آہ جگہ لا دنے۔ ہاں، ایہہ گارا چنگا لا دے۔ نہیں، نہیں، گارا چنگا لاواں گے۔ آہو، چنگا لا دے، بھارا کر کے۔ آ بس جی، ایدھروں میں کیہا ہتھ مار دینا۔ آہو۔ ہاں، چلو، اللہ خیر کرے گا جی، انشاءاللہ۔ قابلا اک نا نواں لیانا پینا۔ ہاں، تے نواں لیا کے فیر تے اوہنوں اللہ خیر رکھے کسدے آں۔ چلو۔ سخت لا تھوڑا جیہا گارا نالے، پتلا نہ لا تے بھرواں لا۔ موٹا موٹا نا۔ آہو۔ ایہہ سک کے لوہے ورگا ہو جانا۔ ہو جانا، ہو جانا۔ ایہہ چ توڑی پائی آ گارے چ، توڑی۔ ہور نواں بن گیا ہن۔ آہ توڑی تاں واہوا ہی پائی منڈے نے۔ ہاں، آہو۔ سک جوگا، فیر ہتھ مار لاں گے۔ آہو، فیر۔ اک واری وچ پت پے گئی، فیر سارے اوتھے۔ بس، جدوں پت اور گڑ دے وچ آنا نا تتے نے، لوہا بن جانا۔ بس، بس، لوہا بن جانا۔ جتھے کوئی ماڑی موٹی جھیت ہوئی۔ آہو۔ تیل پے گیا۔ ہاں جی، ہاں جی، تیل پے گیا۔ ایہہ گاڑھا تیل پائی دا۔ ویلنا بن گیا نواں۔ ہور ایہہ CL آ نا؟ ہاں۔ تیل وی CL آ۔ گیا لین، نہیں ہجے آیا۔ گیا لین، آ جاندا۔ جدوں مرضی شروع ہو جائے تاں آہ تہاڈے آہ پٹی ہوندی سی کماد دی۔ نہیں، نہیں، ہجے نہیں۔ کچی سڑک ہوندی سی، دو پٹیاں 5-5 کلیاں دی ہوندی سی۔ لیکن اوہ کماد اک سال کہہ رہے ویہر گیا، نہیں پیڑیا گیا۔ نہیں پیڑیا گیا سی۔